الصالحات ان اللہ مع الصابرین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد بیٹا موبائل چھوڑ دیو چاند وہ جان کے لگا ہے بھی مدنی صاحب میں کہن گے کچھ پتر تو وہ مورت نہیں جنہوں میں کہوں گا اللہم صلی علی محمد وعلی آل محمد ما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد ما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید معزز سامعین حضرات، سننے والی میری آواز دل احترام ماؤں اور بہنوں، صدر محفل محترم جناب چودھری رفاقت باجوہ صاحب، بزرگ عالم دین حضرت علامہ محمد صدیق باجوہ صاحب اور ایکس ناظم صاحب ڈاکٹر تنویر اسلام صاحب، دیگر مضافات تو آنے والے غیور مسلمان بھائیوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ سرو قلب سینہ ساقی کوثر شافی محشر ہادی رہبر نبی القبلتین سید العارفین شفیع المذنبین منبع رشد و ہدایت محبوب رب المشرقین و رب المغربین جد الحسن والحسین مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ سب کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی انگنت لا تعداد رد رات لو زیادہ پانی دے قطرات لو زیادہ درختوں دے پتیاں لو زیادہ بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ اے بھائیو، اتنی کثیر تعداد تسا احباب دا انتظار کرنا، میں دعا کرنا ہے تاڑی سڑک بنن تو پہلا اللہ تاڑا کار اپنی جنت چ بنا دے۔ وہ جو ہے نا تاڑی سڑک بناون والیاں دی عمر دے نا کام ہی مر گئے نے پر سڑک نہیں بنی ہے۔ اینے پرانے ایتھوں دے ایم پی ایم این اے تے سڑک نہیں بنی۔ پھوپھی بھی ایتھوں دی ہے، آپ پھوپھی فردوس عاشق وہ بھی ادھر دی ہے تے اے دے روز تسی ویکھیا کرو منڈورا دا سرما تے روز ٹیشن مشن تے کدی اینو اینا سڑکاں دا دورہ کراؤ بھی دیوے تھلے نیرا ہے، سڑکاں تیریاں اینجنے جو میں کتیاں رجائی پاڑی ہوں نہیں سچی گل سیدھا کو بیٹھ چپ کر کے گفتگو ماراں گا میں تینوں گفتگو سنتے آنال بس میں سچی گل کہی ہے تاڑی سڑک تے قسمیں نویں گڈی ہل جاندی ہاں جی اور سڑک تے جدو گڈی چل دی ہے نا تو یہی کہندی یا اللہ یا انہاں نوں چکلا یا بھی انہاں نوں چکلا جڑے سڑک نہیں بناؤں دے۔ میں ڈاکٹر تنویر صاحب نوں کہاں گا 500 بیڈ دا تسی ہسپتال تے بنا دیتا ہے تے کسی ایم پی ایم نے کہا گیا سڑک بھی بنا دو۔ انہاں دا تعلق تو ہوندا ہی ہے، باجوہ صاحب دا بھی ہوندا ہے تے مولوی صدیق باجوہ صاحب نوں تے چاہیے ایک جلوس کڈ دے ہاں جی ایک جلوس کڈ دینا بھی یہ سڑک کیوں نہیں بنتی۔ اینے پنڈاں چ انہاں دا ورک ہے تے سویرے تہاڈی سڑک شروع ہو جائے ہاں جی پر ہوئے گی مولوی فضل الرحمان دے دھرنے تو بعد ہاں جی دن گنے جا چکے ہیں
دعا کرو اللہ جننے بیٹھے جے اللہ سارے نو اس سڑک تے آ کے صبر شکر دی توفیق عطا وہ تسی بخشے لوگ جے اللہ نے کہنا یہ اتھے بڑا رولا ہے نے ہون کی رولنا ہاں جی ایس سڑک تے بندہ چڑھ کے مدینے والی سڑک تے پی جاندا ہے ہاں جی سچی گل ہے صبر شکر ہے نا اے جن بزرگ بیٹھے نے میں دعا کرنا اج تسی رل کے دعا کرو اللہ تہاڈے علاقے دی سڑک بنا دے اے جن تہاڈی سڑک چ وال نے نا اینے ہی حکمراناں چ وال نے بڑے وال نے اللہ جاندا ہے اللہ تہاڈا بیٹھنا قبول یار اے دو لائٹاں نے ایک لائٹ کرو اے لائٹ ادھرلی بند کرو میری اکھاں جڑیاں نے نا منتے جا مجمے نو کر دے تھوڑی جی تاں کر کے نا مجمے نو کر دے تھوڑی تاں کر دے نہیں بجا نہ ادھر نو کر دے سارا مجمع نظر آوے اینا مجمع ہے جیباں دا بھی خیال رکھیا جی سچی گل ہے جیباں بڑیاں کٹھیندیاں نے لائٹ انہاں لائی کوئی نہیں ادھر لائٹ لوٹ لاؤنی چاہیے سی جڑے والے اللہ جاندا مسلمانوں جدوں امام عالی مقام دے نانا پاک نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں میرے رب کریم نے فرمایا اے ودوں ہا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل سگو تریشمی کر دیتی ہن مینوں ہور پے رہی ہے لائٹ ادھر نو کار اچھی نو یا بند کر دے عرض کرنا چاہ رہے ہیں اس پچھلے مجمع نو کرنا مینوں مجمع نظر آوے سونا نالے لوکاں نو بھی پتہ لگے مولوی لائٹ اگے کیویں بیندے اینی لائٹ اگے بہ کے اینک لگنی اور ہاں جی ہے لائٹ بہت زیادہ پرانو کر پرانو بیگ ہاں نہیں تو ویسے بند کر دے اور تائے نو نظر تائے لائٹ پیندی پئی رہن دے بس تائے نو تنگ نہیں کرنا عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں میرے رب کریم نے فرمایا ودوہا دے چرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاق دے کاجل والیا حال مشہ دے سینے والیا سراج منید دے چرے والیا بدر منید دے مقام والیا حامین دے کنل والیا تاہا دی شان والیا مزمل دی کملی والیا مدسر دی چادر کے سول والیا وما رمیتا از رمیتا ولیکن اللہ ارما دے دینے پاک والیا وما ینتقون الحوادیاں پاک بلیاں والیا قدن را تقلبا وجہ کا فی السما دے چرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کملی والیا سونیا محبوبا میں پوچھدا پلک دے تاریانو دنیا سو گئی تسی کیوں جاگ دے جے چمک چمک بنے زینت اسمان دی جے چاک چاک نظراں تھلے کی ہی مار دے جے مینوں پلک دے تاریاں جواب دیتا ساڈی پہ ذرا جان دیے واس چلے پکھڑے والے آ جائیے جتھوں واز قرآن دی آمدی ہے جتھوں واز قرآن دی آمدی ہے جتھوں واز قرآن دی آمدی ہے وس چلے فلورے وچ آ جائیے جتھوں واز قرآن دی آمدی ہے اللہ جننے بیٹھے نے تیرے قرآن نو سن مولا قیامت نو انہاں دی دھیان نہ سن لو جدی اودن دھیان نہ سنی گئی نا میدان محشر چ تے سارے دھونے ہی تپ جان اج اودیاں دھیان نہ سنے گا کل قیامت نو تیریاں دھیان نہ سنے گا گل تے اودن سنن دی ہے نا اودن اللہ سن لوے ساڈی کہو آمین میرا یار گوپال پور تو بھی آیا ہے آگوال تو ناظم صاحب اللہ برکت دے اس سارے میرے چاند نے ہاں جی جنہیں بیٹھے نے تائے نے سوٹی پھڑی میں ڈر گیا بھی خیر تائے میرے تائے نو یاتی دے اللہ تائے دی عمر چ برکت پائے پترو ہاں جی تھی تائے دے نام تے ہسدے چلے تایا انہوں کہی دا جڑا اپنے ابے تو وڈا ہو انہوں تایا کہی دا ہاں جی توجہ بھی بچے سیدھے ہو کے بیٹھو چل لے دا ہو جلدی کر ہاں جی تو اسی شرارتی جے تینے چل اٹھ ادھروں اٹھ دے تو ادھر اٹھ پا تینوں کیا ہو دیاں کچھاں جو نکل دے نکل جلدی کر چل ادھر سائڈ تے چل تم ادھر لے دا چل میرا چان چل
वे दी कटिंग वो नाई किड्डा उतरा जिन्हें इनू इंजदा अल्लाह जानदा। मैं सच्ची गल वेखो खोता कटिंग कमियार खोते मुंडे ने इंज वो नाइयां नू अल्लाह जानदा। सोच नहीं भी पिंडां च भी इहो जी कटिंग मार दी अल्लाह जानदा। फिर चार चपेरे मुंडे ने ते मूँह चौंसे आम दी गिड़क तरह निकल आउंदा ना। इंज करो मेरे पुत्रो खुदा दा वास्ता जे इंज दी कटिंग ना करया करो। तुसी हजूर दी गुलामी च रहो। कमली वाले दे गुलाम जिथों लंघदे सी लोकी वेख के कलमा पढ़ के मुसलमान हो जांदे सी। ताड़ी कटिंग ताड़ी सूरत ताड़ी सीरत मुस्तफा दे ताबे होनी चाहिए। ऐ सालाना जलसा रखते हैं बाजवा साहब तानू इन्नी दूर तो सादे ने ते रोटी रोटी भी खवाते हैं खवाती है। ये पहली कौम है जी खा के भी बैठी है नहीं तो मैं कई वेख्या खा के अल्लाह बेली होंगे। हाँ जी ये पहली कौम अल्लाह कबूल फर। मैनूं लगदा है बाजवा साहब भी उत्थे पहला खवाते हैं मुंडे की बेरियां ते वे लो आम बैठी होंगी कि नहीं। इहदा मतलब है लोग झूठ बोलते हैं कि लोग लंगर ली बहिंदे ने। लंगर ली नहीं बहिंदे कमली वाले दी गुलामी ली बहिंदे ने। हाँ जी वे लोग किन्ने बैठे हैं। अल्लाह ये मेला सालाना लाई रखे। अल्लाह हजूर दी मोहब्बत च असीं बैठे रहिए ते सारी रात। मैनूं अंज एक बंदे ने पूछया 2-4 दिन हो गए ने भी आ मौलवियां दे जलसियां च लोग सारी रात बहिंदे ने। मैं आख्या भी हुकूमत इहो जी आ गई लोगों का काम नहीं है। लोग कहते हैं चल मौलवी सोना ही है। अगे लोग पुछते होंगे भी हफ्ते नूं जलसा है हुण हर दिन ही लोग चले जाते। मेरे वीरो इस हुकूमत ने तब्दीली नहीं लियानी। जो तेरा ईमान बनेगा ना सोने वर्गी चीज़ भी पई होवे तो तू फड़े ना उदों तब्दीली आनी है। हाँ जी बंदे नहीं तब्दीली लियाउंदे बंदियां दा करदार तब्दीली लियाउंदा है। हाँ जी इत्थे तुसीं चीज़ रख दवो तो जे 10 दिन पई रहे तो समझ इस पिंड च तब्दीली आ गई। तो इत्थे इत्थे मोबाइल चार्जर ते लाओ ना चार्जर लभदा ना मोबाइल लभदा तो फिर तब्दीली की आनी। सच्ची गल कर रहा मेरे को सीधियां गल्लां हुंदियां ने। मैं अपनी तकरीर च कोई गल बेमानी नहीं करता। उहदे च सबक हुंदा है। तब्दीली उदों आनी है जो तेरा ईमान इंजदा होवे कि लोकां दे बूहे खुले होण तू किसी दी चीज़ वाल ना तक तेरे च सबर भी होवे तेरे च शुक्र भी होवे। आप तू दाल ना भी खावे तो सबर भी करे तो शुक्र भी करे। मेरे जुम्मे मौजू सबर और शुक्र लगाए। कुरान कहंदा या अय्युहल्लज़ीना आमनुस्ताईनु बिस्सब्रि वस्सलाह इन्नल्लाहा मअस-साबिरीन। अल्लाह जानदा वीरा के ना सबर के ना मदीना तो नबी है केड़ा मदीना है आलम न शहरा दा सीना लोकां दिया लख ठारा साडी ठार मदीना अल्लाह जांदा साउंड इंज चुकया कर जिवें हुकूमत चुक के झूठ बोलती है। चंगा जरा चुक के रखना जरा चस आवे। अल्लाह जानदा है मेरा चन जरा चला नहीं तो तेरे पैसे भी अज मैं ले जाने। हाँ जी जरा साउंड चला चस आवे। कमली वाले मुहब्बत जिवें आ गरीबां नूं नच के तब्दीली दी चस आई है ना नचो उदों मैं आना ना बाजो है तानू की मैं हुण महंगाई च मरो सानू की। उदों मैं बड़ा कलपदा सा बाजो बाजो आंदे सी ये नासर मदनी नूं की लगे ते सानू ते महंगाई दा कोई फर्क नहीं। तेल महंगा होया सी बाजवे नूं कहना मेरे वधा दे। सच्ची गल क्यों जी सदीक बाजवा साहब सानू ते कोई तब्दीली दा फर्क नहीं मौलवियां ते बिल्कुल नहीं। उंज एडी अंतरी हुकूमत आई है लैक्स की गाची ते इन्ना टैक्स इन्नी को करती है एक ना नहाइए लैटरीन च डिग पैंदी हाथों निकल जाती है। सच्ची गल ये हालात हो गए ने। मैं तुहाडे कोल अज वादा लेना है तब्दीली बंदियां कोल उम्मीद नहीं रखनी अल्लाह कोल उम्मीद रखनी है। बोलो किदे कोल उम्मीद रखनी है हाथ खड़े चुक के कहो किदे को रखनी है। जदों अल्लाह कोल उम्मीद रखोगे ना तो फिर तुहानू पत्थर दे विच कीड़ा भी पलदा नजर आएगा। जो बंदा बंदियां को तब्दीली की उम्मीद रखो फिर जलील होए। सुनिया जे मदीने तो दी गल शुरू की है ना सबर शुक्र ना मौजू दिता है तो मदीने दे लोग किड्डे साबर शाकर सी। सुनिया जे साड़ियां बीबियां ते साडे बंदे काले पै जांदे ने ना
घरां च नशुकरी बड़ी है, बेसबरी बड़ी है। ऐ सुनिया जे कैसा सबर है मदीने च। मदीने दी औरत एदा खावंद मदीना तो नबी च आंदा कर्मा वालिए रोटी पका के ले आना। इन्हें खावंद नू चिड़किया नहीं, इन्हें नहीं क्या आटा कोई नहीं, इन्हें नहीं क्या रोटी कोई नहीं, इन्हें नहीं क्या माल कोई नहीं, इन्हें नहीं क्या घ्यो कोई नहीं, इन्हें नहीं क्या चीनी कोई नहीं, इन्हें नहीं क्या पत्ती कोई नहीं। बीबी दा कीदा सी रोटी अर्श वाले दे जुमे, रोटी खावंद दे जुमे नहीं। इत्थे पहलों लिखाउंदे ने साडी धी नूं किन्ना खर्चा देंगा। चलिया लिखा के भी धीआं वसदियां। 1000 रुपया लिखो जी, 5000 लिखो, 3000 लिखो। जिहड़ा मौलवी निकाह पढ़ाउंदा है उहनूं शारे ना देंदे 1000 रुपये ही देंदे। बड़ी हद छाल मारनगे 1500 दे देने। ते जे सदीक बाजवा साहब वर्गे मौलवी होण फिर पल्लिओ 500 दे आवेगा। मैं तो वेख्या ना, इन्हां ने साडा बेड़ा पाया। बाजवा साहब भी चाहिए 5-10 हज़ार निकाह दा लैण, ताकि इन्हां लोकां नूं पता लगे जे बाजियां नूं 50,000 दे सकते हैं तो मौलवियां नूं 10,000 नहीं दे सकते। साडे वारी आंदे ने जंज माड़ी। सही गल, सारी जंज जिहड़ी है ना अल्लाह जांदा पैसे सुट्टी जाणगे, लोकी लुट्टी जाणगे। मौलवी वारी जनाबे वाला कहणगे मौलवी सबर करो, शुक्र करो। 100 रुपया तुहाडा टाउन दा 100 रुपया परत की फीस ना टाउन वाले 100 या 200 होएगी, तो तुहानूं 1300 फिर बच जाना। साडा बड़ा साफ आ। कई मसीतां वाले बड़े औंतरे ने, ये ईद वाले पैसे भी मौलवी नूं देण दी बजाय मसीत ला देंदे। वो चलिया साल बाद ईद आउंदी, वो तो मौलवी नूं दिया करो। हाँ जी, साल बाद ईद आउंदी है मसीत लाउण लग चलियो। जिन्हें मस्जिद आबाद करनी है उन्होंने भी दिया करो, ਉਹਦੇ भी बच्चे ने। हाँ जी, ਉਹਦੀ भी सस है। कई बंदे मेरी गड्डी वेख के आंदे ने जी वो तेल इन्ना को लगदा ते चलिया। बेगम का खर्चा कोई नहीं, सस का कोई नहीं, टायरां का कोई नहीं, बेलियां का कोई नहीं, परौणियां का कोई नहीं। हर चीज़ वेख्या करो ना, कली गड्डी का पेट्रोल ना वेख्या करो। कई बंदे साडा ही हिसाब करते हैं कसमें, इन्ना नैब आपोजिशन का हिसाब नहीं करन दी जिन्ना नमाजी साडा हिसाब करते। हाँ जी, साडा बड़ा हिसाब करते हैं। कलमा पढ़ के दसो भी ईद वाले दिन भी कई आते हैं मौलवी नूं काहदे देने ने, मसीते ला दे। तो जे मौलवी ना होवे तो मसीत बाद होएगी। मस्जिदां मौलवियां ना बाद हुंदियां। इस वास्ते मेरे बच्चों, मेरे दोस्तों, मेरे बुजुर्गों, इन्ना गहराई च जाके हिसाब ना करया करो। हाँ जी, अपने अंदर ये अवेयरनेस लियाओ, असीं अपने उलमा की इज्जत करनी। कई बंदे अल्लाह जांदा, मैं लाहौरों निकले एक दिन तकरीबन फुटपाथ ते मैं खड़ा, मैनू काम सी कोई, तो वह दूरों वेख के ना एक बंदा मैनू वेखी जाए, तो मैं आख्या भी चलो मैनू सियाणदा होना भी मदनी साहब। तो मैं उन्होंने आवाज़ मारी की वेहना, कहंदा मैं वेहना भी जे असीं ना होईए मौलवी कित्थों खान दसो। मैं आख्या रिज़क दा दाता तू है कि अल्लाह है? मैं साडा रब कोई नहीं गा। अज वादा करो पुत्रो, असी किसी दे वल नहीं वेखांगे, जिन्हें उन्होंने दिता असी अर्श वाले अल वेखांगे। किसी दी फसल चंगी वेखे ना ते ओए ना क्या कर, ए दी फसल बड़ी पक्की, ओहदे अल वेख्या कर जिन्हें ये बनाई है। ते जे कोई रक्शे दे विच जाना होवे ना मोटरसाइकिल ते किसी दी धी भैन वल वेख के ट्रक च ना वजया कर। हाँ जी, जो तू हुसन वेखे ते शेर पढ़िया कर। मुजरा परवांदे ने सोनी सूरत दा आशिक होना ते एक दी वड्याई उस सोने दा आशिक हो जा और जिस सूरत बनाई। चलिया इस हुसन वाल ना वेख। आ हुसन तो हुण सर्दियों च बड़ा बनना है। मुंडिया ने क्रीमां लैंदियां ने, सारी ठंड च ना क्रीमां लाउणियां, 2 महीनों बाद मूँह अमरीकन होना, धौन अफ्रीकन होनी है। ये हुसन च इज्जत नहीं बच्चों, लिख लो मेरी गल। जे सूरज च इज्जत हुंदी बिलाल नूं किने पुछना सी? बिलाल रंग दा काला सी, कमली वाले दे लड़ लग गया, चलदा जमीन ते सी, चलने दी आवाज जन्नत च सुनाई देंदी सी। इस वास्ते मेरे बच्चों, अपनी जवानी मत बर्बाद करो किसी का हुसन देख के। जिसको भी अल्लाह ने हुसन दिया है उसकी चमड़ी में इज्जत नहीं है,
اس کی سیرت میں عزت ہے. اگر تمہارا کردار اچھا ہوگا تو لوگ تمہیں تاریخ میں یاد رکھیں. کنے لوگ نے جڑے کنجر خانہ کرتے ہیں انہوں کا رنگ کڈا چٹا ہوندا ہے, پیر چٹے نے, دھون دے پانی لنگے تے نظر آوندا ہے, پیپسی پین تے گردن چ نظر آندی ہے. پر کی وجہ ہے؟ کوئی انہوں دا رشتہ نہیں پوچھدا, کیونکہ وہ صورت دے سونے نے, سیرت دے سونے نے. اللہ جنے بیٹھے نے سب نو سیرت دا بھی سونا بنایا تے صورت دا بھی سونا بنایا. پر ساڈے تے اللہ جاندا ہے منڈے ماں پیو نو کہندے نے بس رشتہ میں اوتھے کرنا ہے جڑی میری چوائس. ہاں جی, اے منڈے ہسدے نے, انہاں نوں سچیاں گلاں لڑدیاں نے, نہیں سچی گل کر رہے. اللہ جاندا منڈے قسمیں چٹی چمڑی ویکھ کے ماں پیو نو آندے نے ڈونٹ ٹچ می لائف, تم کون ہوتے ہو میری زندگی میں انٹرفیئر کرنے والے. میں منڈیاں نو کہاں گا پتر جمعہ 8 دن اے صبر کر, جیڑی تینوں ویکھ کے ماں پیو دی پگ دی سکی نہیں رہی وہ تیرا کزن سونا ویکھ کے تیری عزت دی بھی سکی نہیں رہے گی. جڑا تیرا حسن ویکھ کے تیرے تے ڈول گئی تے کل تیرا بھرا تیرا چاچے دا منڈا ویکھ کے سونا تو تیری عزت بھی نہیں ویکھی. جڑی پیو دی عزت دی سکی نہیں, ماں دی عزت دی سکی نہیں. میرا تانوں پیغام ہے میرے بچوں, اج ناصر مدنی نے تسی سننا آئے ہو تے میری تے سیدھی گل لوکاں نوں پیغام میں معاشرے دی زبان چ بولنا ہے تاکہ معاشرے نوں سمجھ آوے. میرے بچوں ہن گھراں دے گھر بگڑے پے, ہن اللہ جاندا پہلے لوگ جڑے دادے ہوندے سی نا, دادے میر عالم, انہاں پگ دے ہونی تے پگ لے ہونی, انج رشتے ہوندے سی. دادیاں دی عزت بھی بڑی ہوندی سی تے دادے کسے نال دھوکھا بھی نہیں کردے. تے ہن رشتے کیویں, ماں بھی انی دھی بھی انی تے انا ہے جوائی, تے رب نے سانو بھاگ لایا گو نو بھی انی آئی, سارا ٹبر ہی انی آندا. سچی گل, اکھاں والے انے ہوئے پے, جنوں ویکھو کوئی سوچ ہی نہیں. اج کنے بندے وعدہ کر دیو اسی حضور دی صورت نو بھی مناں گے, سیرت نو بھی مناں گے انشاءاللہ. کرو ذرا چکو, ذرا ہاتھ چکو, ذرا چکو چکو پتو ہاتھ چکو. گل تے بن گئی ہے نا. مدینے دی عورت مدینے دے اندر بیٹھی ہے, ذرا دھیان میرے ول. خامد کی کہندا میں اپنیاں بہناں نوں کہاں گا بہنے گھر چ غریبی آ جے صبر کریا کر, شکر کریا کر. اللہ پاک دے قرآن نے کہا ہے نا جدوں غریبی آ جے صبر کریا کرنا. اس بی بی دے گھر اندر نہ کو روٹی ہے تے نہ کو بوٹی ہے. خامد کہندا کرما والی روٹی لے آنا, اج کل دی ہوندی تے کہندی گھر دا کھانا خراب ہویا ہے تینوں روٹی کتوں لیا کے دیوانا. پر اے بی بی بڑی نیک ہے, مدینے دی عورت ہے. عرض کرنا تھوڑی جی کچھ لا کے رکھ, مدینے دی عورت ہے. عرض کرنا چاہ رہے من 101 بخار ہے, انی میری طبیعت خراب, میں پھر بھی پہنچے ہیں کہ اللہ وعدہ نبھاؤن دی توفیق دے. آجا آجا پتر بیٹھ جا نیچے. یہ تاڑی مانت 500 روپیہ نے میرے تے بوجھ پاتا ہے. یہ یتیم خانہ جڑا میں بنایا ہے نا یہ اوتھے لگنا ہے. مینوں کوئی بندہ بھی تقریر چ پیسہ دیندا ہے میں اوتھے لا دینا. سب تو اوکھا کام ہے مانت کسے جگہ تے لاؤنی. یہ پیسہ فتنہ ہے نا, بندے دا ایمان ڈول دینا. مگر اس بچے نے 500 دیتا ہے, انشاءاللہ اے دا اوتھے لگ جو. وہ غریب یتیم انہوں دعاواں دین کے اللہ قبول فرما لے. مدینے دی عورت ذرا دھیان کریا جے, میری یہ پہنے نہ کریا کر, خامن نہ روزی دے شکوے نہ کریا کر. وہ میرے بچوں نہ پوچھیا کرو روٹی کیویں تینوں کھواندا ہے, کیویں دا خامن تینوں خرچہ دیندا ہے. میری یہ پہنے اللہ نال معاملے سیدھے کر لو. اے مدینے دی عورت میرے نبی دا شہر مدینہ ہے, آندی ہے کرما والے آؤ موی مسلح ڈاؤنی ہے, تمہیں مسلح ڈاؤ تے رب دی کنڈی کھڑکا لینے آؤ. اے دا خامن باہر نو چلے گیا نا, اے بی بی نے مسلح ڈالیا ہے نا. آمن استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین. اس بی بی نے مسلح ڈالیا ہے نا تے کی کہندی پئی ہے, آندی عرشاں والیا تو آپ کیا سینا, آجا مانگ لے جو کچھ چانی ہے, تیرا رب ہاں کیوں شرمانی ہے. میرے ملنے نو لگدا ہو کرایا نہیں, میں کو دور محل بنایا نہیں, چوکیدار بھی کوئی بٹھایا نہیں, خالی ہاتھ آویں جو
جولی بھر دیواں تینو مال اولاد میں زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھ لا الہ الا اللہ۔ اے بی بی نے مسلح ڈایا ہویا ہے، میرے ویرا تو ہی دھیان نہ سن لاؤ، نہیں پہنے تو ہی دھیان نہ سن لاؤ، وہ دے دربار چ منگیا کر، صبر شکر دا دامن نہ چھڑیا کر، بے صبری نہ ہویا کر، بے صبرا نہ ہویا کر۔ اے بی بی صبر والی ہے، انہیں مسلح ڈالیا ہے، وہ دی کنڈی کھڑکائی ہے جڑا سب دیاں سندا ہے، وہ دی کنڈی کھڑکائی ہے جڑا دے کے مینا نہیں مار داؤ تے نہ جی سن لو دھیان نال دے کے میرا نہیں مار داؤ تے لے کے بھولدا نہیں۔ اس بی بی نے رو رو کے مسلح پیون دیتا ہے، میں سجدہ کراں تے گل ہو رے، تو سجدہ کریں تے گل ہو رے۔ بچیو کیوں نہیں تسی دھیان نہ سن دے، گفتگو سنو دھیان نال۔ اللہ جاندا وے میں سجدہ کراں گل ہو رے، جدے کر چگلے ڈنگ دی روٹی نہ ہوئے وہ مسلح ڈا کے روے تے گل بن جاندی ہے نا۔ چھڈ منجی نیند نہ پیاری کر اگے رب دے گریا زاری کر، اٹھ سجا تے اسواری کر او دا رو رو عرش ہلا دے تو، او سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو، جڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے دے اتھرو سٹ دی نہیں، جتوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں، تتا سربل اس وچ لا دے تو۔ اوے اساں نتنے تے تھے آونا نہیں، اساں نتنے تے تھے آونا نہیں، تد سننا اساں سناونا نہیں۔ ساڈا جوگی والا تیرا ہے میرے ویر مسافر، سوچ رہا اس جگ دا کوئی پھیرا ہے، اتھوں نظر بچا کے تر چلیے تیرا اگے سفر لمیرا ہے۔ اے بی بی نے مسلح پیون دیتا ہے، وہ دے اگے رو رہی ہے، عرشاں والے آؤ روٹی چاہی دیئے، خاوند اگے شکوہ نہیں کیتا، وہ خاوند باہر گیا ہویا ہے، انہیں سلام پھیرے آنا، ادھروں چکی چل پیئے، وہ دا خاوند آ گیا ہے نا، آندہ ویکھ گئے اللہ والے خیر ہے نا، آدھرا آٹا پرہاں کرنا، ایک گٹو پر پر کے پرہاں کر رہے ہیں، کہندی ہے اے چکی چل پیئے، اللہ پاک نے آٹے دی چکی چلا دیتی ہے، تے تو ایتھے آٹے دے گٹو پر کے سیڑ تے کر، تے میں روٹیاں پکا لوانا، اے تندوری وال گئی ہے تے تندوری روٹیاں نہ پری پئی ہے۔ ادھروں چکی چل پئی ادھر تندوری پل پئی، ادھروں چکی چل پئی ادھر تندوری پل پئی۔ ساڈا کام نہ چلے، ساڈے گھر چ رزق نہ آوے تے اسی تویزاں والےاں کول جانے، جی میرا کام نہیں چلدا، وہ جی ساڈی دکان نہیں چلدی، وہ جی ساڈی فصل نہیں ہوندی، وہ جی ساڈی دکان نہیں چلدی، وہ جی ساڈی ہٹی نہیں چلدی، وہ جی ساڈا کام نہیں چلدا، اوندا 10,000 مینوں پھڑا، تیرا چلے نہ چلے میرا چل گیا۔ سچی گل او چلیا تویزاں نہ جے کام چلدا ہوندا نا، جے تویزاں نال تیرے گلے بھر دے تے میں عمران خان صاحب نو کہاں گا باہروں منگن دی لوڑ نہیں، تے پاکستان دے جڑے تویتاں نے کیڑی مرض دی دوا نے، انہاں سارے نو کٹھیاں کر کے سٹیٹ بینک لے جا تے اوتھے ایک ایک تویت رکھا تے امترا ڈالر ہی تھلے آ جے، مہنگائی تو جان چھوڑ جے۔ اے تویتاں والے کیڑے مرض دی دوا نے جڑے لوکاں نوں جو آندے دکان تے تویت لاؤ تے گاہک بہت ہی آوندے نے، گلے چ تویت رکھو برکت پیندی۔ مینوں ایک بندہ کہندا جی بٹوے تویت رکھنا کر دو، میں کہو تویت میں اپنے بٹوے وچ نہیں رکھ سکدا۔ وہ جو کرے بچے چھوڑ ادھر دھیان کر، اوے چن تینوں ڈرپ لگنی ہے صبح، تو موبائل تے لگا ہے میں حساب لا لیا، توجہ نہ گفتگو سنو دھیان نہ اینے میں وینا پیکتے لائٹ انہاں نے جناب میرے تے نہیں لائی، ادھر لائٹ مجمے تے ہونی چاہیے سی، مینوں مجمع سارا نظر آوندا، میں بولاں مجمے تے گرفت رکھ کے خطیب بولے تے پھر مجمع دھیان نہ سندا۔ ایک لائٹ ادھر بھی لایا کرو رفاقت صاحب، مجمے سارے تے لائٹ ہونی چاہیے، سکوٹی دی بھی وجہ ہوندی ہے۔ ہاں اللہ تہاڈی حفاظت فرمائے۔ جڑے والے اللہ جاندا مدینہ تو نبی ہے،
اس عورت نے ویکھیا نا ادھروں چکی چل پئی ادھر تندوری بل پئی ہے آندا کرما والی آٹا کتھوں آیا ہے کہندی ہے کرما والے آؤ جدوں تو کیا روٹی پکا میرے گھر چ آٹا نہیں سی میں صبر کر کے مسلہ ڈالیا نا او دا شکر ادا کرن لگ پئی اللہ پاک نے میرے صبر دا بدلہ دیتا میں سلام پھیریا تے ادھر آٹے والی چکی چلن لگ پئی ہے جے میں تندوری چ روٹیاں لاؤن گئی ہے تندوری روٹیاں نہ پری پئی ہے سنو ذرا دھیان نال میرے نبی کریم دا صحابی او چکی دا پڑ چوک کے ویکھن لگا ہے کہندا میں ویکھاں تے صحیح پڑولا دانیاں والا کتھے پیا ہے جتھے آٹا آئی جا رہے پڑولا دانیاں دا نا ویکھاں کتھے پیا ہے تے جڑے ویلے او پڑولا ویکھن لگا نا چکی دا پڑ چکیا نا تے تھلے ککھ وی نہ تے نبی پاک کو پجا گیا کہندا سونے ساڑے گھر چکی چل پئی اس طرح میں اپنی بیگم نو کہا تو نے نماز پڑھی تے اللہ نے چکی چلاتی تے فرمایا پھر کہندا سونے میں چوک کے ویکھن لگا بھی اے دانے کتھوں آ رہے تے سونے او چلنوں اڑ گئی آپ فرماندے اللہ تیرے تے رحم کرے جے تو نہ چوک کے ویندا بے صبرا نہ ہوندا تے اللہ دے کماں تے شاکر رہندا تے پھر اے سارے مدینے نے آٹا کھانا سی تے ساڈا صبر شکر ویکھ لو اسی جے کسی دی کوٹھی 3 منزلہ ویکھ لیے نا تو کوئی بندہ کہے یار بڑی کوٹھی او چھڈو جی ٹھگی مار کے بنائی ہے نا اونے پاویں اندر وڑ کے اللہ نہ سلا کر لی ہوئے معافی مانگ لی ہوئے ہانڈی ابلی کنڈے کدے سڑے تو تانوں میں انج کہاں گا جڑا بندہ صبر نہیں نہ کرنا جاندا او بیری ال ویکھ لوے بیری ویکھی ہاتھ چکو جنہ بیری ویکھی تایا چوکلا ہاتھ تیرے وقت بیری دی راکھی کر دے نے تائے بیریاں دی راکھی بہندے نے چکو ہاتھ میں وینا جڑا بندہ صبر شکر نہیں نہ کردا او بیری ال ویکھ لے میاں صاحب فرماندے نے میٹھا میوہ او بیری دیوے تے مڑ وی وٹے کھاوے صبر کرنے والا بندہ مڑ بیری بنے جاوے بیری ہر سال مٹھے بیر دیندی تے پھر وٹے بھی ہوئی کھاندی اچھی بولو میں 1000 روپیہ نام دینا ہے کوئی بندہ اٹھ کے کہے اگو بیری نے مینوں چھتر ماریا پر ایویں نہ کو کھڑا ہو جائے میں 2 گواہ بھی منگنے آہو پہلے 1000 لین واسطے اٹھ پو دھیان کرے بچے دھیان میں وینا پہ ٹرالی دھیان جیڑ والے اینے بیٹھے جے چلے ہو بیری نو کنے وٹے پیندے اگلے سال پھر پھل دیندی ہے کہ نہیں دیندی بیری کڈی صابر میاں صاحب فرماندے نے لکا پیر بیری نو لگے دے تے چڑھ جاندے کئی کچے جڑے پکن لال محمد تے اوہی کھاندے وٹے حضرت علی شیر خدا قور رضی اللہ تعالی ادھر دھیان کرو سارے قور رضی اللہ تعالی حضرت علی دا صبر شکر تانوں دسا علی علی سارا جگ کردا اپنے اپنے رنگ وچ کردا وے مگر جو علی کردا کوئی کردا دلیل دین لگا وے اینے مجمع چ کوئی کردا میں کہاں گا کوئی بھی نظر نہیں آونا کیونکہ جٹاں دا پنڈ میں تھوڑا جا جٹاں دا آپریشن کر لواں ذرا سنیا جے دھیان نال اللہ جاندا ہوئے گل بڑی وڈی ہے سنیا جے دھیان نال علی سارا جگ کردا ہے میں ویکھاں نا جٹاں چ صبر شکر کنا وے باجوا صاحب نے موضوع دیتا وے صبر تے شکر تے میں تانوں برداشت دساں کنا لوکاں چ صبر ہے سنیا جے دھیان دے نال اللہ جاندا وے کنا چ علی سارا جگ کردا ہے اپنے اپنے رنگ وچ کردا ہے مگر جو علی کردا وے او کوئی کردا وے جلے حیدر کرار زخمی ہو گئے نہیں مسجد دے اندر حیدر کرار زخمی نہیں امیر المومنین تے حملہ ہو گیا وے شیر خدا تے حملہ ہو گیا وے زہرا دے سر دے تاج تے حملہ ہو گیا وے حسنین دے بابے تے حملہ ہویا وے دماد رسول تے حملہ ہویا وے عزیزان من میری امام علی مقام حسنین دے نہ جان نو ماننے والو امام علی مقام دے نہ جان دا کلمہ پڑھنے والو میرے سجدہ شعاب علیہ جنہ دے نہ جان محبت دا اظہار کرنے والے غیور مسلمان بھائیو حضرت علی شیر خدا بیٹھے نہیں جلے ظالم نے حملہ کر دیتا وے حیدر
قرار تے حملہ ہو گیا وے، مولا علی پاک تے حملہ ہو گیا وے، زخمی حالت چ شیر خدا گھر نو آ رہے نے، جدو حسن حسین کھڑے نے، میرے نبی کریم دے پیارے دماد نے فرمایا آؤ میرے شہزادیو، ابو جان حکم ہوئے میرے ننے شہزادیو آؤ ذرا قریب آ جاؤ نا۔ جنوں دونوں شہزادے قریب آ گئے نے، حیدر قرار فرماندے نے او میرے بچیو میرا قاتل کتے آؤ؟ ابو جی قاتل گرفتار ہو گیا وے، تہاڈا قاتل گرفتار ہو گیا وے، جس بے ایمان نے تہاڈے تے حملہ کیتا وے او ابن ملجم گرفتار ہو گیا وے۔ حیدر قرار دی عظمت تو قربان جاواں، پسینہ نکلدا پیا وے، خون نکلدا پیا وے، علی علی سارا جگ کردا ہے، اپنے اپنے رنگ وچ کردا ہے، مگر جو علی کردا وے او کوئی کوئی کردا وے۔ پسینہ نکلدا پیا وے، خون نکلدا پیا، زخمی اللہ دا شیر، جدو شیر خدا زخمی ہو گئے نہیں، علی حسد اللہ شیر خدا زخمی ہو گئے نے، ظالم نے قاتلانہ حملہ کیتا وے، واہ علی تیرے صبر تو قربان جاواں، تیری برداشت تو قربان جاواں، تیری برداشت تو قربان جاواں، تیرے صبر تو قربان جاواں، تیری برداشت تو قربان جاواں، تیرے اچے ظرف تو قربان جاواں۔ عزیزاں نے منظرہ لفظ سنیا جے دھیان نال، میرے بچوں میرا قاتل کتے آؤ؟ سنو جٹو زمیندارو، گل گل تے بندہ پھڑکاؤن والے ہو، وٹاں تو بندہ مارن والے ہو، کھال چ پانی نگاؤن تو بندہ مارن والے ہو، زمیناں تو لڑ کے بندہ مارن والے ہو، قلعیاں تے قبضہ کرن لی بندہ مارن والے ہو، جائیداداں تے قبضہ کرن لی بندہ مارن والے ہو۔ او جٹو زمیندارو اج تیرے پنڈ ناصر مدنی آیا ہے اور پیغام دین آیا وے، صلاح معاشرہ تے گفتگو کرنا آیا وے، میری کوئی تقریر لے کے آؤ، میں جہاد کر رہا معاشرے دے اوتے، ہر برائی دا رد پیش کر رہا وے تاکہ لوکاں نو ایمان لب جاوے، لوکاں نو دنیا دے تے جنت لب جاوے، لوکاں نو مدینے والے دا ساتھ مل جاوے۔ علی شیر خدا کھڑے نہیں، آؤ میرے بچوں جی بابا حکم ہوئے میرے شہزادیو قریب آ جاؤ، جی ابو جان حکم ہوئے جاؤ میرے بچیو، دیکھے جے میرا خون نکلدا پیا ہے، میرا پسینہ نکلدا پیا وے، ہاں ابو جی خون نکلدا پیا، ظالم نے وار کیتا وے۔ شیر خدا فرماندے نے عرض کرنا چاہ رہا میں مسلمانوں، امام اللیٹ بن عرض کرنا چاہ رہا میں میرے بچوں حیاتیاں مانو، عرض کرنا چاہ رہے اے سی ڈی والا بھرا بڑا چنگا وے، میری گل مان لیندا اللہ یاتی مانے، بڑی وڈی گل ہے، ذرا دھیان میرے ول، ماں دے کاجل والے نبی نو ماننے والو، شیر خدا بیٹھے نہیں، سنیا جے لفظ سن کے تسی حیران ہو جاؤ گے کہ واقعہ علی علی سارا جگ کردا ہے، اپنے اپنے رنگ وچ کردا ہے، مگر جو علی کردا وے وہ کوئی کوئی کردا ہے۔ ادھر حیدر قرار کھڑے نہیں، جاؤ میرے بچیو اپنے باپ دے قاتل نو میٹھا پانی پلایا، وہ اج گرمی بڑی ہے، 1,00,000 روپیہ نام دینا اس مجمع چ، کوئی بندہ ہاتھ کھڑا کر کے دسے کہ میں علی نو من کے اپنے باپ دے قاتل نو میٹھا پانی پلایا۔ نال کہن لگے پترا میرے دشمن نے مینوں ایک ضرب لائی ہے، جدو بدلہ لین لگو تے ایک ہی ضرب لایا جے، دجی نہ لایا جے کتے قیامت نو جواب نہ دینا پے جائے۔ کتنا صبر اور برداشت سی حضرت علی رضی اللہ تعالی عنہ، اور ایک کتنا مجمع بیٹھا ہے۔ چلیو ایتھے میں ویکھیا جٹ قتل کر دینے نا، چٹھے راجپوت مہر ڈوگر پنچیر برادریاں جڑیاں نا، اے لڑن مر نو کٹھے نے، کھان پین نو وکھو وکھ نے، لڑدے بڑا نے۔ میں تاڑی مرمت کرنی ہے پترو، میرے بچوں، میرے بزرگوں، میرے سجنوں، میرے مکھنوں، او میرے چنوں، میری ایک منو میں تاڑیاں کروڑ منو، بس ایک مان لو۔ اے لفظ سنو، 1,00,000 روپیہ نام دینا ہے، اے سارے علی دے من نالے بیٹھے نے، کوئی بندہ کھڑا ہو کے دسے کہ علی نے کیا میرے پتر ایک ضرب لاؤنی ہے، انہیں مینوں ایک لائی ہے، دوسری نہیں لاؤنی، ایتھے قتل ہو جائے نا کسے دا، وہ دے کلے پٹ کے لے جاندے نے، کھرلیاں لے جاندے نے، چھتاں پٹ کے لے جاندے نے، کنک سڑدی رہندی ہے وچے گر جاندی ہے، وڈن نہیں دیندے۔ اے مسلمان نے، یہ ہے مسلمان۔ ہونے میں علی دے نام دا نعرہ لواواں نا تے پورا پنڈ ہل جانا۔ اللہ جاندا حضرت علی دا شان اتنا اچا، نبی پاک میں جدے دل چلی دا پیار نہیں او بندہ مومن ہو سکدا، حب علی ایمان۔ مگر جننے بیٹھے ذرا سوچ کے دسو، پنڈ دے وچ نہ کسی دی کھرلی چھڈ دے نے،
ना उहदे बच्चे छड्डदे ने, अग ला देंदे ने घरां नूं। चलिया तेरे कतल च बर्दाश्त नहीं, तेरी दुश्मनी च बर्दाश्त नहीं। अली दी दुश्मनी च भी सबर है, अली दी दुश्मनी च भी शुक्र है, अली दी दुश्मनी च भी दीन है। दुश्मन ने हमला किया, पुत्र कहते बाबा बाप दे कातल नूं पानी नहीं पिलाया जांदा, उन्हें साडे बाप ते हमला किया वे, साडा घर जालना चाहया है, असीं उहनूं किवें पानी पियाईए? इहनूं सबर कहंदे नहीं। लफ्ज़ सुनिया जे अली शेरे खुदा की फरमाउंदे ने, कहंदे ने पुत्रो ओदी दुकान च जो सी की मियां साहब फरमाउंदे ने, जो दुकान दे अंदर होवे ते ओह देवे बेचारा किथों देवे, हो तेनू लाल मुहम्मद ते कोले बेचन वाला। जो हट्टी च होवे सौदा वो मिलता है। उच्ची बोलो, जो हट्टी च होवे सौदा। हजरत अली दे बच्चियां ने बाप दे कहन ते पानी पियाया, ते तेरा इत्थे की हाल है? बाप दे कातल नूं पानी पिलाना सौखा है, ते तेरा की हाल है? इत्थे मिस्त्री वेखे ने ना, वो मकान बनाउंदे ने, जिधर वड़जन जां उन्हां दी मंजी निकलदी है या इन्हां दी निकलदी है। सही गल। पर अद्धे मिस्त्री चंगे भी हुंदे ने, हाड़ जेड़ दियां धुप्पां सहिंदे, पो माग दे पाले ते जन्नत नूं जाणगे कांडियां तेसियां वाले। हाँ, ते कांडी खड़के तेसी खड़के, खड़कन सारे साज, सारी दुनिया पिट के मर गई, बुलिया कम नहीं करते राज। अच्छा भी ताड़ा बाप घर च कवे ना, पुत्रा बारी इत्थे नहीं इत्थे लाउणी, इत्थे नहीं इत्थे लाउणी, ते तू मिस्त्री नूं पता की इशारा करना, इहदा दिमाग नहीं ठीक, उत्थे लाउणी है। अच्छा भी मिस्त्री दी दिहाड़ी किन्नी तुहाडे इलाके च? पहले सलाह कर लो। 1300 वहाँ का 12 ही है यार, 1200 रुपया ला लो। अच्छा भी 1200 रुपया 8 घंटिया का, अद्धी दिहाड़ी किन्ने हो गए? अद्धी दिहाड़ी 4 घंटिया का किन्ना, ते 2 घंटिया का 300। हाडराम तो हाडराम मिस्त्री भी होवे ना, ते 2 घंटिया खिड़की ला लेंदा, 4 भी 4 दी 2 घंटे खिड़की ला लेंदा। मैनू कलमा पढ़ के दसो मेरे बच्चों, जरा गल सुनने वाली है, ये डॉलर ले आंदा ही 2 घंटिया च हाडराम मिस्त्री भी 4 दी खिड़की ला लेंदा। चलिया अपने बाप दे कहन ते खिड़की उत्थे ला दिंदा, ते शाम नूं कहंदा अबू जी इत्थे सही नहीं लगी, इत्थे ला लीए, ते उन्हें कहना चल पुत्त इत्थों ला के उत्थे ला ला। चलिया हसन हुसैन बाप दे कहन ते अपने बाप दे कातल नूं पानी पिला सकदा है, नहीं बर्दाश्त होवे, ते तू बाप दे कहन ते एक 300 दी खिड़की नहीं लगी। बोलो 300 अच्छा सी या बाप अच्छा सी? तेरे च नहीं बर्दाश्त नहीं है। 300 रुपये च 2 घंटिया की खिड़की लगी, ते चलिया तेरी जन्नत भी बच जाती। तू खिड़की उत्थे लवा के अपनी जन्नत भी गवाई। औसत अबवाबुल जन्ना, बाप जन्नत का दरवाजा है। खिलमान रवाया खुले अर्श हलाया, दिल प्यो दा दखाया, उन्हें सुख नहीं पाया। पढ़ खोल के कुरान कहंदा रब रहमान, कह नबी सुल्तान फरमान वखरा, शान सब दी है यारो आपो अपनी, पर मापियां दा शान वखरा वखरा, मापियां दा शान वखरा। जिन्ना तेन बोलना ते चलना सिखाया है, फुल्ला वक जिन्ना तेन गोद खड़ाया है, फुल्ला वक जिन्ना तेन गोद खड़ाया है। धुप्पां विच तेरी ओ छां बन जांदे ने, धुप्पां विच तेरी ओ छां बन जांदे ने, धुप्पां विच तेरी ओ छां बन जांदे ने, मक्के ते मदीने वाली थां बन जांदे ने। ऐ जदों मैं शेर दोबारा पढ़ना है ना, ते ऐनी उच्ची सुभान अल्लाह गूंजे कि दर्रो दीवार हिल जन, कि अज हजूर दे नौकर हजूर दी नौकरी च बोले ने। जदों मैं शेर दोबारा पढ़ा ऐनी उच्ची सुभान अल्लाह कहनी कि तरीक रकम हो जाए। अल्लाह जानदा जिन्न तेन बोलना ते
چلنا سکھایا ہے فلاں کو جن تین گود کھڈایا ہے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے ٹھنڈ پاتی جے قسمیں اللہ جاندا ہے سبحان اللہ میں تاد کوائیے یہ دا مانا ہے واہ بناون والیا تو ماپیاں دا رشتہ کیسا سونا بنایا اینے علماء کرام بیٹھے نے ظفر صاحب تہاڈا کی نام سی قاری عبد الحنان صاحب جننے علماء کرام بیٹھے میرے بچوں میرے دوستوں تسی سبحان اللہ کہی ہے نا مینوں ٹھنڈ پی گئی ہے اللہ تہاڈی امانت 500 تے لان دی توفیق دے اللہ اس بچے دی عمر چ برکت فرمائے جنہیں بیٹھے ہو نا ذرا نوٹ کر لو ہاں جی بڑی ایمان والی گل کرن لگا ہے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اللہ جاندا جنہیں ماں نو روایا انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سخنی پایا پر کھول کے قرآن کہندا رب رحمان کہ نبی سلطان فرمان وکرا شان سب دی یار آپو اپنی پر ماپیاں دا شان وکھرا ماپیاں دا شان وکھرا عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں کنی برداشت ہوئے گی صبر ہوئے گا حضرت علی چ کنا حسن حسین دے اندر میں نقشہ زین العابدین تک لے جاواں ماں پر تھی پتا پر کوڑاؤ ادھر باپ بھی صبر والا ادھر باپ بھی صبر والا ادھر پوترے بھی صبر والے نے جدو میدان کربلا دے اندر آدم جی امام زین العابدین بیٹھے نے ادھر پھپھی زینب بھی رو رہی نے ادھر ماں حسین دے قدم پکڑ کے رو رہی ہے امام زین العابدین اکھاں چوں آنسو بہا رہے نے سر حسین نیزے چڑھ گیا وے اور محمد دا لاشا پیا وے قاسم و عباس دا لاشا پیا جلے خیمے اجڑے پڑے نے انا للہ و انا الیہ راجعون امام زین العابدین اپنی امی دے کول بیٹھے نے امی روندی کیوں وے اما جان تساں مینوں دلاسا دینا وے تسی آپ رو رہے جے اج صبر دا دامن نہیں چھڑنا عرض کرنا چاہ رہا امام زین العابدین دی ماں اپنی زبان تو آندی وے پتراؤ وے لوکاں دیاں تیاں اجڑن پیکے چلیاں جاندیاں نے ٹیلی فون آوے ویرو پہن اجڑ گئی جے میں ویکھیا جے بھرا تر پیندے نے لاہوروں تر پیندے نے پکھڑے والی آوندے نے پہن دا بوا لنگدے نے پہنا باواں چک لیندیاں نے ویر گالاں لا لیندے ویرو پہن اجڑ گئی جے میں ویکھیا جے بھرا سر تے ہاتھ رکھ دیندے نے پہنا ہوندیاں نے 8 دن رہ کے جاندیاں نے پہن اجڑ گئی ہے دلاسا دیندیاں نے عرض کردا باپ نو کون جاندا ہے تھی اجڑ گئی جے میں ویکھیا جے باپ تردا پترو تھی اجڑ گئی جے دلاسا دین اوندے نے عرض کرنا کربلا دی اندھیری رات خونی منظر ہے ہر طرف لاشاں بکھریاں پیاں نے آ سجدہ دا صبر دس جاواں آ سجدہ دا شکر دس جاواں جدوں دوست عرض کرنا چاہ رہے میدان کربلا دی رات تیریاں میریاں پہنا اجڑن عرض کردا پیکے ٹر جاندیاں نے میں سسا کے ہاتھ جوڑاں گا جڑیاں پہنا مینوں سن لائیاں نے کدی اپنی غریب بہن نو نو مینا نہ ماری بہو نو مینا نہ ماری تیرے کیڑے پچھلے نے جنہ آنا ہے پہنے او دے پچھلے مر گئے نے پر عرش والا تے نہیں مریا عرش والا تے زندہ ہے نا انہوں تے موت نہیں نا ڈریا کر ایڈے وڈے لفظ بولنی ہے تگڑی نون عزت کرنی ہے پتہ ہو دے مگر چھتر ڈاڈے نے تے ماڑی نون دبکے مارنی ہے کہ جنوں لے ہونا ہی لے آ تینوں پتہ نہیں ہے لفظ اللہ دا عرش لا دیندا اللہ کہندا میں کفر برداشت کر لینا پر ظلم برداشت نہیں کر تے اج جہلو بیویاں بول دیاں جا اپنے پچھلے لے آ او دے پچھلے ہوندے تے تو گل ہی نہیں سی کر اچھی بولو او دے پچھلے ہوندے تے تو گل ہی نہیں سی کر بیبیاں صبر نہیں نا جڑے ویلے میں اپنی بہنوں نوں کہاں گا نواں نوں نہ لفظ کیا کر
کہ پچھلیاں نو لے کے آ میں جملہ تینوں دس جاواں عرض کرنا چاہ رہا میں تیاں اجڑ دیاں نے میں ویکھیا بھرا تر پیندے نے جڑے حسین دی پہنیاں دے تے پہن وی رو رہی ہے تھی وی رو رہی ہے بیوی وی رو رہی ہے سر نیزے تے چڑھ گیا وے آندی وے پترا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے تیاں اجڑ کے پیکے آون ماپیاں دیاں نینداں مک جاندیاں نے بھکھاں اڈ جاندیاں نے نینداں اڈ جاندیاں نے بھکھاں اڈ جاندیاں پترو بیٹھ جو رب دا واسطہ ہے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے اے رفاقت باجوہ صاحب نے الیکشن لڑیا تسی بھی اور ادھر بھی الیکشن لڑیا جڑا انہاں نوں پوچھیا جے تیاں اجڑن تے پریا چ ماپے کیویں روندے نے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے ہاتھ جوڑاں گا صبر کر جیا کرو کسے دی تی نو نہ جاڑی نی پہلے تیرا غصہ 8 دناں چ مک جانے نو نو نہ جاڑی تیری نو نو خاوند اور لب جانے تیرے پتر نو دنیا چ بیوی ہور لب جانی پر بچیاں نو ماں نہیں لبنی بچیاں نو باپ نہیں لبنا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑے کس پاسے جاواں سورے رہ نہ پیکے سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آ جا میرے سونے امیرا تینوں بیٹھی وازاں مارا وہ مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانو جدرے لگے میری آنکھیاں لائے ساون او ڈیگر ویلے جد کڑیاں آپو اپنے ویر کھڈاون بائیاں موئی سمجھ کے میتھوں اپنے ویر لکاون او شالا مرن نہ ویر کسے دے حالا مرن نویر کسے دے تینا ہون نمانیا بینا وہ جس بین دویر نہ کوئی اس کی دنیا تو لینا پتر موئے نہیں پل دے عالمہ پاوے ہو کے مرن فقیر پتر موئے نہیں پل دے ناصرہ پاوے ہو کے مرن فقیر او پہنا کمیں جیوں دیاں مر گے جناں دے ویر میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڑ گئے نے یاراں بیلیاں دا میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڑ گئے نے یاراں بیلیاں دا ایک دن اساں وی مدنی ٹر جانا کنڈا مار کے اینا حویلیاں دا جانا ہی جانا ہے آج میری واری کل تیری واری یہ جہان چھڑنا اللہ جاندہ ذرات آن کرے آج امام زین العابدین رو رہے نہیں جلے دوستا میدان کربلا دا نقشہ ختم ہویا امام زین العابدین مدینہ پاک چلے رہے نہیں امام حسن بصری دے بھی استاد نے امام زوری جیسی ہستیاں دے بھی استاد نے امام زین العابدین حسین دا آخری پتر سنو ذرات آن فاطمہ دے پتر دا پتر فاطمہ تزارہ دا پوتراوے امام زین العابدین جڑولے کھڑے نہیں آن والے نے دروازہ کھڑکایا دا نا عبید اللہ ابن زیاد آل محمد دا قاتل خاندان رسول دا قاتل آؤ لوگوں
صبر کنا دے اندر ہے، شکر کنا دے اندر ہے، برداشت کنا دے اندر ہے۔ اج میں تیرے پکھڑے والی دے اندر ایک گل سمجھاؤن واسطے آیا میں، برداشت رکھیا کر، صبر رکھیا کر، ویرا اللہ دا شکر ادا کریا کر۔ لفظ سنن والے نے میں سمجھاؤن لگا میں، امام زین العابدین دا دروازہ کھڑکیا وے، آل رسول مینوں پانی پلا دیتا جائے۔ جدو امام نے دروازہ کھولیا وے، ویکھیا باپ دا قاتل سامنے کھڑا وے، ویر دا قاتل سامنے کھڑا وے۔ جدو دوست عرض کردا پیا وے، امام زین العابدین دا صبر دسو، امام زین العابدین دی برداشت دسو، امام زین العابدین دا ظرف دسو، امام زین العابدین دا کردار دسو، امام زین العابدین دا کردار دسو۔ جدو سامنے باپ دا قاتل کھڑا وے، ویران دا قاتل کھڑا وے، خیمے اجڑے پڑے نے، پھوپھی قیدن ہو گئی ہے، بہن قیدن بن گئی ہے، باپ دا سار نیزے چڑھے آیا وے۔ جلے امام زین العابدین نے اینا خونی منظر ویکھیا وے، اج بوئے تے ابن زیاد آیا وے، مینوں پانی پلا دیتا جائے، آل رسول مینوں پانی پلا دیتا جائے۔ امام نے پانی دا پیالہ بھر کے دیتا وے، پھر پیتا اور منگیا، پھر پیتا وے، پھر تیسرا کٹورا پیش کر دیتا وے۔ جلے ابن زیاد نے پانی رج کے پی لیا وے، خیر لگا لے رسول لگتا مینوں تساں سیانیا نہیں۔ امام زین العابدین دے کلیجے نوں رگ پہ گیا، اکھاں ڈل پیاں، کہندے نے بدبختا میں تینوں کیویں بھول سکدا وے، میری آنکھاں دے سامنے میرے باپ دے ہونٹاں تے چھڑی ماری سی، میرے بابے دا سر نے چاڑیا، بے کفن لا چھڈی سی، میرے ویر علی اصغر دی حلق وچ تیر مروایا سی، میرا خاندان کٹن والیا، میں تینوں کیویں بھول سکدا وے۔ کہندا آل رسول جدوں تسی مینوں پہچان لیا پھر مینوں پانی کیوں دتا؟ کہندے نے او بدبختا بے ایمانا لیلا میری آل نو کٹن والیا، میرے بابے نو کٹن والیا، جدو تیرے بوئے تے آل رسول آئی سی او تیرے کر دی ریت سی، پیاسی شہید کی دیو، اج آل رسول دے بوئے تے آیا ہے، میں نانا رسول دی ریت پیش کی دیئے۔ آج آل رسول دے بوئے تے تو آیا ہے، آج میں اپنے نانا رسول دی برداشت پیش کی دی۔ ہل دل دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں، ہل دل دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں، پھر بھی ود ود دتیاں جانا میرے غازی شہر جوانا۔ اللہ جاندہ علی کا گھر بھی کیا گھر ہے، وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ امام زین العابدین ایک دن مدینے دے بازار چ گزردے پینے، ایک کسائی نے اپنے ٹوکیاں تے کپڑا پا دیتا، انج کر کے صدیق باجوہ صاحب انج کر کے کپڑا پایا، چھریاں ٹوکیاں تے سیرت دے کتاباں دے اندر لکھیا ہے، جنہ شان حسین پڑھی ہوئے لکھ لو لفظ، وہ ٹوکیاں دے اتے کپڑا پایا نا، تے کسی نے سوال کیتا کھول کھلو کے کہ امام زین العابدین گزرے تے تسی یہ ٹوکیاں تے کپڑا پاتا ہے، تے کسائی دیاں اکھاں ڈلن لاپیاں کہ دلے تینوں پتہ نہیں حسین دا پتر جا رہا ہے، میں کپڑا تاد پایا چھریاں ویکھ کے کتے آل کٹ دی نظر نہ آ جائے، انہیں خاندان کٹ دا اکھاں نال ویکھے تے میں کپڑا پاتا ہے۔ تے جڑے ویلے کسائی کھڑا ہے نا، اس بندے نے امام زین العابدین نو سوال، امام صاحب روندے بڑا سی، امام زین العابدین دی اکھاں چوں آنسو بڑے نکل دے سی، کہن لگے آل رسول تسی اینا روندے جے، کہندے نے قرآن نہیں پڑھیا، سپارہ بھی 12واں، رکوع بھی 12، ذکر بھی 12 دا، سورت دا نا یوسفی، نبی یعقوب دا ایک وچھڑیا سی تے 40 ورے باپ رویا، اوے مینوں پوچھن والیا میرا تے خاندان کھٹ گیا، مینوں پوچھدا امام زین العابدین تسی کیوں روندے؟ اکھاں دا رونا صبر ہے، زبان دا نہیں، اکھاں دا رونا، اکھاں چوں آنسو چلیو، اسی صبر کرنا سکھیا ہی نہیں۔ اچھا بھی ایمان نہ دسو، اینا مجمع بیٹھا اکھاں اشکبار نے،
سارے خاندان دا قاتل بوئے تے آوے کو پانی پیا سکتا؟ یہ تقریر میں تاڑے واسطے کر رہے ہیں تاکہ تسی اپنے محلے میں لکھ کے دے سکتا ہے نے علماء دی موجودگی آج دی تقریر اگر منو ان تسی عمل کر لو تانوں ویکھ کے لوگ کی کلمہ پڑھ کے مسلمان ہونے لگ پن کے اگر تسی ایسی برداشت والی زندگی بنا لو اے جڑی آج تقریر میں کر رہے ہیں اگر انہیں تسی پلے بن لو میریاں پہنا آج ویکھ لو تسی ساڑے صبر کننا ہے درانی جٹھانی نو برداشت نہیں کر دی جٹھانی درانی نو برداشت نہیں کر دی پرا نو برداشت نہیں کردا تاجر نو برداشت نہیں کردا مولوی نو برداشت نہیں کردا کاری نو برداشت نہیں کردا زمیندار نو برداشت نہیں کردا سیاستدان نو برداشت نہیں کردا صحافی نو برداشت نہیں کردا اینکر نو برداشت نہیں کردا ملازم نو برداشت نہیں کردا وزیر نو برداشت نہیں کردا تے گلاں کریے تے آندے صابراں دی لڑی نو ماننے آؤں عزیزان احمد آدھرا تیرے سامنے نقشہ رکھا ہوں ساڑھے چھ صبر کننا ہے سی اشارے تے ایک منٹ کھلو نہیں سکتے وینے ہیں نا وی تھے پولیس نہیں کھڑی ازی گڈی دڑا لینے چلیا تیری وجہ تو کو گڈی چان کے وجے گی کو جان لگی گئی قیامت نو جواب دینا اوکھا ہو جائے رات دا ایک بھی وجہ ہوئے شارہ نہ توڑیا کر شارے او دی پابندی کریا مگر پتر تیان کرو بچے تیان کر ایک بھی وجہ ہوئے رات دا تے شارے دے ہوتے کوئی گڈی بھی نہ ہوئے تے لال بتی جاگ دی ہوئے تے نچائی دا کدی گڈی نہ تو کوئی ویکھے نہ ویکھے عرش والا تے ویکھ رہا ہے مگر ساڑا کردار ویکھ لو جو کچھ ہو رہا ہے ہاں میں تینوں صبر شکر دی بات دساؤں حضرت ایوب نبی ہے سنیا جے تے آن دے نال گل بڑی وڈی ہے ام سلیم مدینے دی عورت ہے ایدہ خامد آن والا ہے بچہ اللہ نو پیارا ہو گئے میرے سجنوں سنو نا گل بڑی وڈی ہے ایتے میرا 3-4 دن پہلے میرا بچہ اللہ نے اپنے کل بلایا کیا منظر ہے اللہ جاندہ پترو بیٹھ جیا کرو خدا واسطے اللہ واسطے بیٹھ جیا کرو پترو انج گڑبڑ نہ کریا کرو تنو رب دا واسطہ جے آنا جانا چھڑ دو تے گفتگو سنیا کرو 3-4 دن پہلے میرا بیٹا اللہ نے اپنے کل بھلایا اور بیگم بڑی مشکل بچی اللہ صحت والی زندگی دے وے تے میں لوگ کو ایک گل آج سمجھا دوا اہلِ مجمع چے میرے پترو تسی ماں باپ نو پول جان دے جے پر ماں باپ تینو نہیں پول سکدے پتر موئے نہیں پول دے آلماں پاویں ہو کے مرن فقیر او پیڑاں کیویں جیوں دیاں مر گئے جناح دے ویر اللہ سب نو نعم البدل اچھا عطا فرمائے میرے پترو گل سننے والی ہے صبر دی گل کر لگا ہے اے نہ کچی ویکھ دیئے نہ پکی ویکھ دیئے اے بہت نہ جوان ویکھ دیئے نہ بڑھے ویکھ دیئے ویرا تیان کر بچے گفتگو سنو میں ویکھے ہے کاری نہیں فربانی صاحب اپنے جوان پتر دی میت تے کھلوتے 1.5 گھنٹہ تقریر کرن والا عالم تے اساں ویکھے جدو پتر دی میت کھڑی پئیے تے کہندے نے لو جی مولوی جی اپنے پتر دے جنازے تے کوئی لفظ کہو تے میں اپنے کناں نہ سنیا تک کھانا ویکھیا کاموں کی چے انہاں میرا نکاح پڑیا سی میری شادی کاموں کی ہوئی تے میں جنازے نہ رلیا کہندے نے پتر تیرے پرہونے تے 2 تاریخ نو ہونے سی تو پرہونے پہلو ہی ساد لین اے باپ ہے جڑا پتر نو پلدا نہیں اے ماں ہے جڑی اولاد نو پلدی پترو تسی قبراں پلا دتیاں تے چان منور اوے پتراں دے چہرے نپنے کچھ سوکھے نا کوئی خالہ جی دا باڑا ہے ایتھے چان منور صورتاں دیندے قبری پا منان توجہ میرے وال ایتھے چان منور صورتاں دیندے قبری پا ایتھے ایڈے سونے پتراں دے مکھڑے نپنے بڑے اوکھے ہوندے نے ایتھے چان منور صورتاں دیندے
قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چا ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا ایتھے بندے آ پرونا تو آیا پرونے آنو جان پیدا ہے ایتھے کسے بھی نہ پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا اینا ہتھاں نال قربہ دا بنایا پرونے آنو جان پیدا ہے بچی انہاں ماواں کولو انہاں دا کی حال ہے ٹر گیا چلا کولو پیارا لالے انہاں ماوی دکھ سیلے لایا پرونے انو جان پیدا ہے بھی موت دیا کے ہوا بگی لوگ وسدے گر ویران ہو گئے سنیا بیٹھ کانتے الو بول دینے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغا دے گئے نیٹور مالی وہ سک کے ڈنگرہ مانگ ہو گئے پتر جنہ دے نہیں جہان اندر گمے انہ دے نام و نشان ہو گئے اللہ جنہیں بیٹھے نے اکھاں دی ٹھنڈک والی اولاد عطا فرمائے اللہ نیک اولاد عطا فرمائے میرے بھی پترو ماں باپ دی قبر تے جایا کرو انہوں یاد رکھیا کرو اے تانو بھول دے نہیں پتر فقیر ہو کے بھی مرے نا نشئی بھی تے ماں روندی ہے تے سہیلیاں آندیاں نے چھڑ پرا نہ رو جان چھٹ گئی آندیاں نان یہ گل کری جڑی رات جمیا کوئی بھی نہیں جمیا کدی نشئی دی ماں نو روندا ویکھیا کرو جہاز ہوندا ہے سارا محلہ اودے تو تنگ ہوندا ہے پر ماں روندی پتر تیری اندر میرے نال میرے بچوں میرے بزرگوں صبر بنا دکھ ٹال دے نہیں صبر دکھان دا دارو اج صبر بنا وچ مصیبت کوئی نہیں بندہ بارو والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ دا قرآن کہندا اللہ کدی لاد دے کے ازماندا ہے کدی بچے لے کے ازماندا ہے کدی پھلاں دے کاٹے دے کے ازماندا ہے کدی باغ دے پھل پودے دے کے ازماندا ہے اللہ دے کے بھی ازماندا ہے او کچی وڈے انہوں روک کوئی نہیں سکدا او پکی وڈے انہوں روک کوئی نہیں سکدا ترجمہ کرا نا اے تو ٹرن جنازے گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نو ایتھے مندہ حال وزیران دا تدبیران دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیران دا سلیم دا بچہ پوت ہو گیا اے دے خامن دے آن دا ٹیم اے دے خامن دے آن دا ٹیم انہیں بچے دی کمرہ دی میت تے کپڑا پا کے کمرے چ رکھیا دروازہ کھولیا بسم اللہ کہہ کے مسکرا کے ویکھیا اور سنو لوگو سنو صبر دی انتہا دساں پتر دی میت رکھ کے مسکرایا نہیں جاندا تے پھر ماں کولوں کیویں مسکرایا جاندا ہے پتر دی میت رکھ کے خاوند دا دروازہ کھولیا آندا میرا پتر کتے ہے کہندی اللہ والے اگے نہ زیادہ حرام وچ تے نہ بھی سوں گے آقا کو گدا کیتے روٹی پانی کھوایا سویرے خاوند آندا ہے میرا پتر لے آنا کہندی وے کرما والے آؤ جے کسے کول مانت لئی ہوئے انہوں واپس دینی چاہیے کہ نہیں کہندا بالکل دینی چاہیے کہندی راضی خوشی دینی چاہیے لڑ کے کہندا راضی خوشی دینی چاہیے کہندی اللہ نے پتر مان دتا سی انہیں رات دا واپس لے لے یہ خامد نے اتنا غصہ آیا پر صبر دا دامن نہیں چھڑیا کہ تو رات میرے بچے دی پتروں موبائل چھوڑو اور گفتگو سن اللہ دا واسطہ بڑی قیمتی گلاں بچیو کوئی کڑی ہوندی ہے جڑی قبولیت دی ہوندی
تے ہر ویلے دھیان او دے دربار چ رکھیا۔ ہن ذرا سنو دھیان نال ام سلیم کی کہندی، کہندی اللہ نے واپس لے لیا پتر، خاوند نے تھپڑ نہیں ماریا۔ سنو بیوی نو تھپڑ مارنے والو تے میں سساں نو وی کہاں گا بہنوں جڑیاں چھتاں تے سوندیاں پیاں جے، کدی بہو دا زیور نہ پھڑیا جے۔ ادیاں سساں میں ویکھیا بہو دا زیور قبضے چ رکھ دیاں نے، جان لگے انہاں دے بیگ وی چیک کر دیاں نے۔ میں اپنی بہن نو کہاں گا بہنے بہو دا زیور قبضے چ رکھ دیئے، اپنی جان دی بازی لا کے تیرا پوترا جم دی۔ یہ سونے کی کات کیا ہے، یہ کیا عورت کی شان ہے۔ یہ دیکھیں جنت میں بابا جی آدم بیٹھے تے اللہ پاک فرماندے نے آدم پریشان بیٹھا ہے ہوئی جنت وچ۔ کبھی جنت چ کوئی پریشانی ہونی؟ او جنت جی دے وچ پریشانی کوئی نہ، بولو پریشانی ہے گی تے بابا جی جنت چ بیٹھے پریشان۔ اللہ پاک فرماندے نے آدم پریشان کیوں؟ تے کائنات دے سردار نبی نے فرمایا بابا جی آدم پتہ کی آندے؟ آندے نے اللہ میرا جنت چ جی نہیں لگدا، کہ جی دا مانی سکون والی جگہ، آندے میرا جی اچھی بولو۔ تے بابا جی دے کبھی پسلی چ اللہ نے حوا پیدا فرمائی تے آندے نے ماں ہاذا یہ کی ہے؟ اللہ کہندے نے آدم یہ تیری بیوی ہے، یہ تیرا دل لائے گی، یہ تیرا سکون ہے۔ میں کائنات چ زمین تے اگر کوئی چیز بھیجی سکون والی تو انہوں عورت کہتے جڑی مرد دے سکون واسطے پیدا۔ ایدا مطلب ہے جنت بھی بابا جی نو عورت تو بنا سونی لگی۔ جنت چاہ کے عورت نے دل لایا تو اپنی بہو نو زیور نہ تول دیئے پہنے۔ ہر لفظ لکھ لو، جڑا بندہ اپنی بیگم نو تھپڑ ماردا ہے چلیا تینوں کی پتہ ہے اس عورت دی شان کی۔ اس عورت نو اللہ پاک نے کی شان نہ نوازیا ہے۔ فرمایا نبی پاک نے اللہ نے زمین تے کو کام دی چیز بھیجی تو دا نا عورت۔ کلمہ پڑھ کے دسو اج کل نواں دے زیور سساں قبضے چ رکھ دیاں کہ بلکہ کہندیاں نے اینو پیسے تھوڑے جے پھڑائی، ہاں جی اینو تھوڑے جے پیسے دئی باقی مینوں پھڑائی۔ تے اپنیاں تیاں ویاون تے آندیاں جاندیاں حکومت مل جے، انا ونڈے شرینیاں پوں پوں اپنے پہنے جیڑا قانون اپنی تیلی اوہی اگلے لی سمجھ۔ بہو دی تلاشی نہ لیا کر تے بہو نہ بھی ظلم بھی نہ کریا کر، زیور بھی نہ کھویا کر۔ پٹھ پوے سونا جیڑا کناں نو کھائے اس سونے دا کی فائدہ ہے، جیڑی نو پاؤن والی اوہی دکھی۔ ایتھے کراں دے گھر بگڑے، ٹبراں دے ٹبر بگڑے، صبر ہے ہی نہیں، خبر شکر دا نا نہیں۔ جڑے والے کملی والے دا غلام ابو طلحہ انصاری صحابی نبی پاک کو جا کے کہندا سونیا اج میری بیوی نے اے کم کیتا وے۔ کملی والے محبوب روحانی باپ سی اپنی دھی نو بلایا، میرے نبی آندے نے ام سلیم دس تیرے خاوند نے شکایت لائی ہے، اے آندا وے میری بیوی نو دکھ نہیں، میرا بچہ مویا تے نے دسیا نہیں، تے ماں دیاں اکھاں ڈل پیاں، آندی اے سونیا ماواں تو ود دکھ کنوں ہو سکدے، ماواں تو ود بچیاں دے دکھ کنوں ہو سکدے۔ پتر چھوڑ موبائل، تینوں میں کنی دفعہ کیا گفتگو سن، تو چاہنا میں تیری کو بیزتی کراں کو 2 منٹ تیرے تے لاواں، پر میں چاہندا نہیں تیری مورت انج دی نہیں گیا۔ بڑی وڈی گل ہے نہیں، بیٹھے جڑا گفتگو سنو دھیان نہ میرے بچو، اللہ واسطے دھیان کر لیا کرو، موبائل نہ وچ کھبے رہندے جے چھڈو اینو، اس اللہ وال سرگی دا ویلا دھیان کر 1 وجہ ہے، اللہ محمد دا ویلا ہے کیڑے والے قبول کر لیندا تے او دے ول ویکھ۔ ہن میں تینوں بار بار نہیں کہنا تو میں اللہ نہ تیری شکایت لاونی، کیونکہ میری لین او دے نال ہے، اللہ کے میں تیری شکایت لاونی ہے۔ ذرا گل سنیا جی، تے جنوں اونے پکڑ لیا نا ان بطش ربک لشدید، او دی پکڑ بڑی دردناک۔ اللہ سانو اپنے قہر تو بچائے، سارے آمین کہو، اللہ اپنے قہر تو بچائے۔ نبی پاک دے کول ام سلیم بولو جذباتی ہوئی، اج کل دیاں ہوندیاں پرے دے وچ جھوٹ بولدیاں میرا منہ نہ کھلائی، صحیح گل ہے، پرے چ ویندے نے بھائی والا صاحب آن کے تو اوتھے بیبیاں بھی آندیاں بندے بھی آندے تے پھر بیبیاں نو آندے نے بھی ہاں جی تسی دسو،
آندی جی مینوں صبر ہی چنگا ہے، جے میں منہ کھولے نے منہ وکھاؤن جوگا نہیں رہنا۔ تو بندہ پھر بولتا ہے میرا بھی منہ نہ کھلائی، کھول بھی لیندے نے پھر آندے نے میرا منہ نہ کھلائی۔ عدالت دے وچ نہیں تسی ویکھیا کڈے بے صبرے ہوندے نے، بیوی دے کیس کر کے آندے نے 20 تولے سونا لے گئی، بلے تو سیٹھ آفت دے نہ رہنا ہے نا، 20 تولے سونا تو پایا ہے تو سام کے رکھے، وہ چلیو صبر کرو، اپنے کرانو جاڑو نہ، اپنے کر دی حفاظت کرو۔ اللہ سب دی حاضری قبول فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا حل المشکلات، اللہ سب کی مشکلیں آسان فرما۔ مولا اے تیرا گھر ہے، اس نو آباد فرما۔ بھائی نے مسجد چ جگہ تھوڑی ہے، باہر جلسہ رکھے، اللہ تو اس مسجد نو آباد فرما۔ مولا ISI FI IB اسپیشل برانچ رینجر 1122 ٹریفک وارڈن عدلیہ سینٹ قومی اسمبلی ملک پاکستان کے تمام اداروں کی خیر فرما۔ اے اللہ قرض داروں کے قرضے دور فرما، مرض داروں کی مرضیں دور فرما۔ اللہ جتنے بے روزگار بیٹھے سب کو اچھے سے اچھا روزگار عطا فرما۔ صلی اللہ علیہ وسلم۔ یہ آج کا بھئی چلائیں ذرا، یہ آج کا پروگرام آپ کو میرا ایمان بڑی وڈی گل ہے، ذرا دھیان میرے وال مازاق دے کاجل والے نبی نو ماننے والو، شیر خدا بیٹھے نہیں سنیا جے لفظ سن کے تسی حیران ہو جاؤ گے کہ واقعہ علی علی سارا جگ کردا ہے، اپنے اپنے رنگ وچ کردا ہے، مگر جو علی کردا وے وہ کوئی کردا ہے۔ ادھر حیدر قرار کھڑے نہیں، جاؤ میرے بچیو اپنے باپ دے قاتل نو میٹھا پانی پلایا، وہ اج گرمی بڑی ہے، 1,00,000 روپیہ نام دینا اس مجمع چ، کوئی بندہ ہاتھ کھڑا کر کے دسے کہ میں علی نو من کے اپنے باپ دے قاتل نو میٹھا پانی پلایا۔ نال کہن لگے پترا میرے دشمن نے مینوں ایک ضرب لائی ہے، جدو بدلہ لین لگو تے ایک ہی ضرب لایا جے، دوجی نہ لایا جے، کتے قیامت نو جواب نہ دینا پے جائے۔ کتنا صبر اور برداشت سی حضرت علی رضی اللہ تعالی عنہ، اور ایک کتنا مجمع بیٹھا ہے۔ چلیو ایتھے میں ویکھیا جٹ قتل کر دینے نا، چٹھے راجپوت مہر ڈوگر پنچیر برادریاں جڑی ہیں نا، یہ لڑن مرن کٹھے نے، کھان پین وکھو وکھ نے، لڑتے بڑا نے۔ میں تاڑی مرمت کرنی ہے پترو، میرے بچوں، میرے بزرگوں، میرے سجنوں، میرے مکھنوں، او میرے چنوں، میری ایک منو میں تاڑیاں کروڑ مننا، بس ایک مان لو۔ اے لفظ سنو، 1,00,000 روپیہ نام دینا ہے۔ اے سارے علی دے من والے بیٹھے نے، کوئی بندہ کھڑا ہو کے دسے کہ علی نے کیا میرے پتر ایک ضرب لاؤنی ہے، انہیں مینوں ایک لائی ہے، دوسری نہیں لاؤنی۔ ایتھے قتل ہو جائے نا کسے دا، وہ دے کلے پٹ کے لے جاندے نے، کھرلیاں لے جاندے نے، چھتاں پٹ کے لے جاندے نے، کنک سڑدی رہندی ہے وچے گر جاندی ہے، وڈن نہیں دیندے۔ اے مسلمان نے، یہ ہے مسلمان۔ ہونے میں علی دے نام دا نعرہ لواوانا تے پورا پنڈ ہل جانا۔ اللہ جاندا حضرت علی دا شان اتنا اچا، نبی پاک میں جدے دل چلی دا پیار نہیں او بندہ مومن ہو سکدا۔ حب علی ایمان، مگر جننے بیٹھے ذرا سوچ کے دسو، پنڈ دے وچ نہ کسی دی کھرلی چھڈ دے نے، نہ او دے بچے چھڈ دے نے، اگ لا دیندے نے گھراں نوں۔ چلیا تیرے قتل چ برداشت نہیں، تیری دشمنی چ برداشت نہیں، علی دی دشمنی چ بھی صبر ہے، علی دی دشمنی چ بھی شکر ہے، علی دی دشمنی چ بھی دین ہے۔ دشمن نے حملہ کیتا ہے، کھڑے والے پتر کہندے بابا باپ دے قاتل نو پانی نہیں پلایا جاندا، انہیں ساڈے باپ تے حملہ کیتا وے، ساڈا گھر جاڑنا چاہیا ہے، اسی اونوں کیویں پانی پیائیے؟ اینو صبر کہندے نہیں۔ لفظ سنیا جے علی شیر خدا کی فرماندے نہیں، کہندے نے پترو او دی دکان چ جو سی کی میاں صاحب فرماندے نے، جو دکان دے اندر ہووے تے اوہ دے بیچارہ کتھوں دے
ہو تینو لال محمد تے کولے ویچن والا جو ہٹی چوے سودا وہ ملتا ہے اچھی بولو جو ہٹی چوے سودا حضرت علی دے بچیاں نے باپ دے کہن تے پانی پیایا تے تیرا ایتھے کی حال ہے باپ دے قاتل نو پانی پلانا سوکھا ہے تے تیرا کی حال ہے ایتھے مستری ویکھے نے نا وہ مکان بناوندے نے جدھر وڑجن جا انہاں دی منجی نکلدی ہے یا انہاں دی نکلدی ہے سجی پر ادھے مستری چنگے بھی ہوندے نے ہارڈ جیٹ دیاں تپاں سہندے پو ماغ دے پالے تے جنت نو جان گے کانڈیاں تیسیاں والے ہاں تے کانڈی کھڑکے تیسی کھڑکے کھڑکن سارے ساز ساری دنیا پٹ کے مر گئی بھولیا کام نہیں کر دے راج اچھا بھی تہاڈا باپ گھر چ کہے نا پترا باری ایتھے نہیں ایتھے لاونی ایتھے نہیں ایتھے لاونی تے تو مستری نو پتہ کی اشارہ کرنا یہ دماغ نہیں ٹھیک اوتھے لاونی ہے اچھا بھی مستری دی دیہڑی کنی تہاڈے علاقے چ پہلو صلاح کر لو 1300 وہاں دا 12 ہی یار 1200 روپیہ لا لو اچھا بھی 1200 روپیہ 8 گھنٹیاں دا ادھی دیہڑی کنے ہو گئے ادھی دیہڑی 4 گھنٹیاں دا کنا تے 2 گھنٹیاں دا 300 ہڈ رام تو ہڈ رام مستری بھی ہوئے نا تے 2 گھنٹیاں دی کھڑکی لا لیندا 4 بھی 4 دی 2 گھنٹیاں دی کھڑکی لا لیندا ہے مینوں کلمہ پڑھ کے دسو میرے بچوں ذرا گل سنن والی ہے یہ ڈالر لے آندا ہی 2 گھنٹیاں چ ہڈ رام مستری بھی 4 دی کھڑکی لا لیندا ہے چلیا اپنے باپ دے کہن تے کھڑکی اوتھے لا دیندا تے شام نو کہندا ابو جی ایتھے صحیح نہیں لگی ایتھے لا لیے تے انہیں کہنا چل پوتے ایتھوں لا کے اوتھے لا لا چلیا حسن حسین باپ دے کہن تے اپنے باپ دے قاتل نو پانی پلا سکدا ہے نہیں برداشت ہوئے تے تو باپ دے کہن تے ایک 300 دی کھڑکی نہیں لگی بولو 300 اچھا سی یا باپ اچھا سی تیرے چینی برداشت نہیں ہے 300 روپیے چ 2 گھنٹیاں دی کھڑکی لگی تے چلیا تیری جنت بھی بچ جاندی تو کھڑکی اوتھے لوا کے اپنی جنت بھی گوائی اوسط ابواب الجنہ باب جنت دا دروازہ ہے خلمان روایا کھلے عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سوہنی پایا پڑھ کھول کے قرآن کہندا رب رحمان کہ نبی سلطان فرمان وکھرا شان سب دی ہے یارو آپ اپنی پر ماپیاں دا شان وکھرا وکھرا ماپیاں دا شان وکھرا جنہ تین بولنا تے چلنا سکھایا ہے پھلا وک جنہ تین گود کھڑایا ہے پھلا وک جنہ تین گود کھڑایا ہے دھوپاں وچ تیری او چھاں بن جاندے نے دھوپاں وچ تیری او چھاں بن جاندے نے دھوپاں وچ تیری او چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اے جدوں میں شعر دوبارہ پڑھنا ہے نا تے اینی اچھی سبحان اللہ گونجے کہ در و دیوار ہل جن کہ اج حضور دے نوکر حضور دی نوکری چ بولے نے جدوں میں شعر دوبارہ پڑھا اینی اچھی سبحان اللہ کہنی کہ تاریخ رقم ہو جائے اللہ جاندا جنت تینو بولنا تے چلنا سکھایا ہے کھلا وقت جنت تینو گود کھڑایا ہے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے دھوپاں وچ تیری چھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے ٹھنڈ پاتی جے قسمیں اللہ جاندا ہے سبحان اللہ میں تاد کوائیے یہ دا معنی ہے واہ بناون والیا تو ماپیاں دا رشتہ کیسا سونا بنایا انہیں علماء کرام بیٹھے نے ظفر صاحب تہاڈا کی نام سی قاری عبدل انان صاحب جنہیں علماء کرام بیٹھے میرے بچوں میرے دوستوں تسی سبحان اللہ کہی ہے نا مینوں ٹھنڈ پی گئی ہے اللہ تہاڈی امانت 500 تے لان دی توفیق دے اللہ اس بچے دی عمر چ برکت فرمائے جنہیں بیٹھے نا ذرا نوٹ کر لو ہاں جی بڑی ایمان والی گل کرن لگا ہے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے مکے تے مدینے والی تھاں بن جاندے نے اللہ جاندا جنہیں مان روایا
انہیں عرش ہلایا دل پیو دا دکھایا انہیں سکھ نہیں پایا پر کھول کے قرآن کہندا رب رحمان کہ نبی سلطان فرمان وکرا شان سب دی یار آپو اپنی پر ماپیاں دا شان وکھرا ماپیاں دا شان وکھرا عرض کرنا چاہ رہا مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں کنی برداشت ہوئے گی صبر ہوئے گا حضرت علی چ کنا حسن حسین دے اندر میں نقشہ زین العابدین تک لے جاواں ماں پر تی پتا پر کوڑا ادھر باپ بھی صبر والا ادھر باپ بھی صبر والا ادھر پوترے بھی صبر والے نے جدو میدان کربلا دے اندر آدم جی امام زین العابدین بیٹھے نے ادھر پھپھی زینب بھی رو رہی نے ادھر ماں حسین دے قدم پکڑ کے رو رہی ہے امام زین العابدین اکھاں چوں آنسو بہا رہے نے سر حسین نیزے چڑھ گیا وے اور محمد دا لاشا پیا وے قاسم عباس دا لاشا پیا جلے خیمے اجڑے پڑے نے انا للہ و انا الیہ راجعون امام زین العابدین اپنی امی دے کول بیٹھے امی روندی کیوں ہے اما جان تساں مینوں دلاسا دینا وے تسی آپ رو رہے جے اج صبر دا دامن نہیں چھڑنا عرض کرنا چاہ رہا امام زین العابدین دی ماں اپنی زبان تو آندی وے پتراؤ وے لوکاں دیاں تیاں اجڑن پیکے چلیاں جاندیاں نے ٹیلی فون آوے ویرو پہن اجڑ گئی جے میں ویکھیا جے بھرا تر پیندے نے لاہوروں تر پیندے نے پکھڑے والی آوندے نے پہن دا بوا لنگدے نے پہنا باواں چک لیندیاں نے ویر گل نہ لا لیندے ویرو پہن اجڑ گئی جے میں ویکھیا جے بھرا سر تے ہاتھ رکھ دیندے نے پہنا ہوندیاں نے 8 دن رہ کے جاندیاں نے پہن اجڑ گئی ہے دلاسا دیندیاں نے عرض کردا باپ نو کون جاندا ہے تی اجڑ گئی جے میں ویکھیا جے باپ تردا پترو تی اجڑ گئی جے دلاسا دین اوندے نے عرض کرنا کربلا دی اندھیری رات خونی منظر ہے ہر طرف لاشاں بکھریاں پیاں نے آ سجدہ دا صبر دس جاواں آ سجدہ دا شکر دس جاواں جدوں دوست عرض کرنا چاہ رہے میدان کربلا دی رات تیریاں میریاں پہنا اجڑن عرض کردا پیکے ٹر جاندیاں نے میں سسا کے ہاتھ جوڑاں گا جڑیاں پہنا مینوں سن لائیاں نے کدی اپنی غریب بہن نو نو مینا نہ ماری بہو نو مینا نہ ماری تیرے کیڑے پچھلے نے جنہ آنا ہے پہنے او دے پچھلے مر گئے نے پر عرش والا تے نہیں مریا عرش والا تے زندہ ہے نا انہوں تے موت نہیں نا ڈریا کر ایڈے وڈے لفظ بولنی ہے تگڑی نون عزت کرنی ہے پتہ ہو دے مگر چھتر ڈاڈے نے تے ماڑی نون دبکے مارنی ہے کہ جنوں لے ہونا ہی لیا تینوں پتہ نہیں ہے لفظ اللہ دا عرش لا دیندا اللہ کہنا میں کفر برداشت کرنا پر ظلم برداشت نہیں کرنا تے اج جہلو بیویاں بول دیاں جا اپنے پچھلے لے آ او دے پچھلے ہوندے تے تو گل ہی نہیں سی کر اچھی بولو او دے پچھلے ہوندے تے تو گل ہی نہیں سی کر بیبیاں صبر نہیں نا جڑے ویلے میں اپنی بہنوں نوں کہاں گا نواں نوں نہ لفظ کیا کر کہ پچھلیاں نوں لے کے آ میں جملہ تینوں دس جاواں نا عرض کرنا چاہ رہا میں تیاں اجڑ دیاں نے میں ویکھیا بھرا تر پیندے نے جڑے ویلے حسین دی پہنیاں دے تے پہن وی رو رہی ہے تی وی رو رہی ہے بیوی وی رو رہی ہے سر نیزے تے چڑھ گیا وے آندی وے پترا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے تیاں اجڑ کے پیکے آون ماپیاں دیاں نینداں مک جاندیاں نے بھکھاں اڈ جاندیاں نے نینداں اڈ جاندیاں نے بھکھاں اڈ جاندیاں پترو بیٹھ جو رب دا واسطہ ہے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے اے رفاقت باجوہ صاحب نے الیکشن لڑیا تسی بھی اور ادھر بھی الیکشن لڑیا جڑا انہاں نوں پوچھیا جے تیاں اجڑن تے پریا چ ماپے کیویں روندے نے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے
ہاتھ جوڑاں گا صبر کر جیا کرو کسے دی تی نو نہ جاڑی نی پہلے تیرا غصہ 8 دناں چ مک جانا نو نو نہ جاڑی تیری نو نو خاوند اور لب جانا تیرے پتر نو دنیا چ بیوی ہور لب جانی پر بچیاں نو ماں نہیں لبنی بچیاں نو باپ نہیں لبنا لوکاں دیاں جد اجڑلتیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑے کس پاسے جاواں سورے رہنا پیکے سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آ جا میرے سونے امیرا تینوں بیٹھی وازاں مارا وہ مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون مٹ گئے نقشے قدم ویر دے مینوں ویلا آوے کھاون ویکھ گرانو جدرے لگے میریاں اکھیاں لائے ساون او ڈیگر ویلے جد کڑیاں آپو اپنے ویر کھڈاون بائیاں موئی سمجھ کے میتھوں اپنے ویر لکاون او شالا مرن نہ ویر کسے دے خالا مرن نویر کسے دے جنا ہون لمانیا بینا وہ جس بین دویر نہ کوئی اس کی دنیا تو لینا پتر موئے نہیں پل دے عالمہ پاوے ہو کے مرن فقیر پتر موئے نہیں پل دے ناصرہ پاوے ہو کے مرن فقیر او پہنا کمیں جیوں دیاں مر گے جنہ دے ویر میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا میلا میلیاں دا یاراں بیلیاں دا نبی پیر ولی امام زادے سنگ چھڈ گئے نے یاراں بیلیاں دا ایک دل اساں وی مدنی ٹر جانا کنڈا مار کے اینا حویلیاں دا جانا ہی جانا ہے اج میری واری کل تیری واری یہ جہان چھڑنا اللہ جاندہ ذرا تیان کرے آج امام زین العابدین رو رہے نہیں جلے دوستا میدان کربلا دا نقشہ ختم ہویا امام زین العابدین مدینہ پاک چلے رہے نہیں امام حسن بصری دے بھی استاد نے امام زوری جیسی ہستیاں دے بھی استاد نے امام زین العابدین حسین دا آخری پتر سنو ذرا تیان فاطمہ دے پتر دا پتر فاطمہ تزارہ دا پوتراوے امام زین العابدین جڑولے کھڑے نہیں آن والے نے دروازہ کھڑکایا دا نا عبید اللہ ابن زیاد آل محمد دا قاتل خاندان رسول دا قاتل آؤ لوگوں صبر کنہ دے اندر ہے شکر کنہ دے اندر ہے برداشت کنہ دے اندر ہے آج میں تیرے پکڑے آلی دے اندر ایک گل سمجھاؤن واسطے آیا میں برداشت رکھیا کر صبر رکھیا کر ویرا اللہ دا شکر ادا کریا کر لفظ سنن والے نے میں سمجھاؤن لگا میں امام زین العابدین دا دروازہ کھڑکے آوے آل رسول منو پانی پلا دیتا جائے جدو امام نے دروازہ کھولے آوے ویکھیا باپ دا قاتل سامنے کڑاوے ویر دا قاتل سامنے کڑاوے جدو دوست عرض کردہ پہ آوے امام زین العابدین دا صبر دسو امام زین العابدین دی برداشت دسو امام زین العابدین دا ظرف دسو امام زین العابدین دا کردار دسو امام زین العابدین دا کردار دسو جدو سامنے باپ دا قاتل کھڑاوے ویران دا قاتل کھڑاوے خیمے اجڑے پڑے نے پھوپھی قیدن ہو گئی ہے بہن قیدن بن گئی ہے باپ دا سار نیزے چڑھے آیا وے جلے امام زین العابدین نے اینا خونی منظر وے کے آوے آج بوئے دیو نے زیاد آیا وے منو پانی پلا دیتا جائے آل رسول منو پانی پلا دیتا جائے امام نے پانی دا پیالہ بھر کے دیتا وے پھر پیتا اور منگیا پھر پیتا وے پھر تیسرا کٹورا پیش کر دیتا وے جلے ابن زیاد نے پانی راج کے پی لے آوے خیل لگا لے رسول لگتا منو تسا سیانیا نہیں امام زین العابدین دے کلیجے نو رگ پہ گیا اکھاں ڈول پیاں کہندے نے بدبختا میں تینوں کیویں بھول سکدا وے
میری آنکھاں دے سامنے میرے باپ دے ہونٹاں تے چھڑی ماری سی میرے بابے دا سر نے دے چاڑیا بے کفن لا چھڈی سی میرے ویر علی اصغر دی حلق وچ تیر مروایا سی میرا خاندان کٹن والیا میں تینوں کیویں بھول سکدا ویں کہندا آلے رسول جدوں تسی مینوں پہچان لیا پھر مینوں پانی کیوں دتا کہندے نے او بدبختا بھئی مانا لئی لا میری آل نو کٹن والے میرے بابے نو کٹن والے جدو تیرے بوئے تے آل رسول آئی سی او تیرے کر دی ریت سی پیاسی شہید کی دیو اج آل رسول دے بوئے تے آیا ہے میں نانا رسول دی ریت پیش کی دیئے آج آل رسول دے بوئے تے تو آیا ہے آج میں اپنے نانا رسول دی برداشت پیش کرتی خل دل دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں خل دل دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود دتیاں جانا میرے غازی شہر جوانا اللہ جاندہ علی کا گھر بھی کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے امام زین العابدین ایک دن مدینے دے بازار چ گزردے پینے ایک کسائی نے اپنے ٹوکیاں تے کپڑا پا دیتا انج کر کے صدیق باجوہ صاحب انج کر کے کپڑا پایا چھریاں ٹوکیاں تے سیرت دے کتاباں دے اندر لکھیا ہے جنہ شان حسین پڑھی ہوئے لکھ لو لفظ وہ ٹوکیاں دے اتے کپڑا پایا نا تے کسی نے سوال کیتا کھول کھلو کے کہ امام زین العابدین گزرے تے تسی اے ٹوکیاں تے کپڑا پاتا ہے تے کسائی دی آنکھاں ڈلن لاپیاں کہ دلے تینوں پتہ نہیں حسین دا پتر جا رہا ہے میں کپڑا تاد پایا چھریاں ویکھ کے کتے آل کٹ دی نظر نہ آ جائے انہیں خاندان کٹ دا اکھاں نال ویکھے تے میں کپڑا پاتا ہے تے جڑے ویلے کسائی کھڑا ہے نا اس بندے نے امام زین العابدین نو سوال امام صاحب روندے بڑا سی امام زین العابدین دی اکھاں چوں آنسو بڑے نکل دے سی کہن لگے آلے رسول تسی اینا روندے جے کہندے نے قرآن نہیں پڑھیا سپارہ بھی 12واں رکوع بھی 12 ذکر بھی 12 دا سورت دا نا یوسفی نبی یعقوب دا ایک وچھڑیا سی تے 40 ورے باپ رویا اوے مینوں پوچھن والیا میرا تے خاندان کھٹ گیا مینوں پوچھدا امام زین العابدین تسی کیوں روندے اکھاں دا رونا صبر ہے زبان دا نہیں اکھاں دا رونا کھانچو آنسو چلیو اسی صبر کرنا سکھیا ہی نہیں اچھا بھی ایمان نہ دسو اینا مجمع بیٹھا اکھاں اشکبار نے سارے خاندان دا قاتل بوئے تے آوے کو پانی پیا سکتا یہ تقریر میں تاڑے واسطے کر رہے ہیں تاکہ تسی اپنے محلے میں لکھ کے دے سکتا ہے نے علماء دی موجودگی آج دی تقریر اگر منو ان تسی عمل کر لو تانوں ویکھ کے لوگ کی کلمہ پڑھ کے مسلمان ہون لگ پن کے اگر تسی ایسی برداشت والی زندگی بنا لو اے جڑی آئی تقریر میں کر رہے ہیں اگر انہیں تسی پلے بن لو میریاں پہنا آج ویکھ لو تسی ساڑے صبر کننا ہے درانی جٹھانی نو برداشت نہیں کر دی جٹھانی درانی نو برداشت نہیں کر دی پرا پرا نو برداشت نہیں کر دا تاجر تاجر نو برداشت نہیں کر دا مولوی مولوی نو برداشت نہیں کر دا کاری کاری نو برداشت نہیں کر دا زمیندار زمیندار نو برداشت نہیں کر دا سیاستدان سیاستدان نو برداشت نہیں کر دا صحافی صحافی نو برداشت نہیں کر دا اینکر اینکر نو برداشت نہیں کر دا ملازم ملازم نو برداشت نہیں کر دا وزیر وزیر نو برداشت نہیں کر دا تے گلاں کریے تے آندے صابران دی لڑی نو ماننے آؤں عزیزان من آدھرہ تیرے سامنے نقشہ رکھا ہوں ساڑھے چھ صبر کننا ہے سی اشارے تے 1 منٹ کھلو نہیں سکتے وینے ہیں نا بھی اتھے پولیس نہیں کھڑی ازی گڈی دڑا لینے چلیا تیری وجہ تو کوئی گڈی چان کے وجے گی کوئی جان لگی گئی قیامت نو جواب دینا اوکھا ہو جائے رات دا 1 بھی وجہ ہوئے شارہ نہ توڑیا کر شارے او دی پابندی کریا مگر سبتر تیان کرو بچے تیان کر 1 بھی وجہ ہوئے رات دا تے شارے دے ہوتے کوئی گڈی بھی نہ ہوئے تے لال بتی جاگ دی ہوئے تے نچائی دا کدی گڈی نہ تو
کوئی ویکھے نہ ویکھے عرش والا تے ویکھ رہا ہے مگر ساڈا کردار ویکھ لو جو کچھ ہو رہا ہے ہاں میں تینوں صبر شکر دی بات دساں حضرت ایوب نبی ہے سنیا جے تے آن دے نال گل بڑی وڈی ہے ام سلیم مدینے دی عورت ہے ایدا خامد آن والا ہے بچہ اللہ نو پیارا ہو گیا ہے میرے سجنوں سنو نا گل بڑی وڈی ہے ایتھے دیرا 3-4 دن پہلے میرا بچہ اللہ نے اپنے کول بلایا کیا منظر ہے اللہ جاندہ پترو بیٹھ جیا کرو خدا واسطے اللہ واسطے بیٹھ جیا کرو پترو انج گڑبڑ نہ کریا کرو تنو رب دا واسطہ جے آنا جانا چھڑ دو تے گفتگو سنیا کرو اے 3-4 دن پہلے میرا بیٹا اللہ نے اپنے کل بھلایا اور بیگم بڑی مشکل بچی اللہ صحت والی زندگی دے وے تے میں لوگ کو ایک گل اج سمجھا دواں اہل مجمع چے میرے پترو تسی ماں باپ نو بھول جاندے جے پر ماں باپ تینوں نہیں بھول سکدے پتر موئے نہیں بھول دے عالماں پاویں ہو کے مرن فقیر او پیڑاں کیویں جیوندیاں مر گئے جناح دے ویر اللہ سب نو نعم البدل اچھا عطا فرمائے میرے پترو گل سنن والی ہے صبر دی گل کرن لگا ہے اے نہ کچی ویکھ دی ہے نہ پکی ویکھ دی ہے اے بہت نہ جوان ویکھ دی ہے نہ بڈھے ویکھ دی ہے ویرا دھیان کر بچے گفتگو سنو میں ویکھیا ہے قاری نیف ربانی صاحب اپنے جوان پتر دی میت تے کھلوتے 1.5 گھنٹہ تقریر کرن والا عالم تے اساں ویکھیا جدوں پتر دی میت کھڑی پئی ہے تے کہندے نے لو جی مولوی جی اپنے پتر دے جنازے تے کوئی لفظ کہو تے میں اپنے کناں نہ سنیا تک کھانا ویکھیا کاموں کی چ انہاں میرا نکاح پڑھیا سی میری شادی کاموں کی ہوئی تے میں جنازے نہ رلیا کہندے نے پتر تیرے پرہونے تے 2 تاریخ نو ہونے سی تو پرہونے پہلو ہی سد لین اے باپ ہے جڑا پتر نو بھلدا نہیں اے ماں ہے جڑی اولاد نو بھلدی پترو تسی قبراں بھلا دتیاں تے چن منور اوے پتراں دے چہرے نپنے کچھ سوکھے نا خالہ جی دا باڑا ہے ایتھے چن منور صورتاں دیندے قبری پا منان توجہ میرے وال ایتھے چن منور صورتاں دیندے قبری پا ایتھے ایڈے سونے پتراں دے مکھڑے نپنے بڑے اوکھے ہوندے نے ایتھے چن منور صورتاں دیندے قبری پا ایتھے رنڈیاں ہون سہاگنا اجے منو نہیں لتھا چا ایتھے گانے بنن والیاں مارن رو رو ٹا ایتھے بندے آ پرونا تو آیا پرونے انو جان پیندا ہے ایتھے کسے وی نہ پکا ڈیرا لایا اس دل نو میں بڑا سمجھایا اینا ہتھاں نال قربا دا بنایا پرونے انو جان پیندا ہے پوچھی انہاں ماواں کولو انہاں دا کی حال ہے ٹر گیا چلا کولو پیارا لالے انہاں ماواں ہوئی دکھ سیلے لایا پرونے ان جان پیندا ہے بھی موت دیا کے ہوا وگی لوگ وسدے گھر ویران ہو گئے سنیا بیٹھ کاتے الو بول دے نے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغا دے گئے نے ٹور مالی وہ سک کے ڈنگرا مانگ ہو گئے پتر جنہ دے نہیں جہان اندر گمے انہ دے نام و نشان ہو گئے اللہ جنہیں بیٹھے نے اکھاں دی ٹھنڈک والی اولاد عطا فرمائے اللہ نیک اولاد عطا فرمائے میرے پترو ماں باپ دی قبر تے جایا کرو انہوں نے یاد رکھیا کرو اے تانوں بھول دے نہیں پتر فقیر ہو کے بھی مرے نا نشئی بھی
تے ماں روندی ہے تے سہیلیاں آندیاں نے چھڈ پرا نہ رو جان چھٹ گئی آندیاں نا نہیں یہ گل کری جڑی رات جمیا کوئی بھی نہیں جمیا کدی نشئی دی ماں نو روندا ویکھیا کر جاز ہوندا ہے سارا محلہ اودے تو تنگ ہوندا ہے پر ماں روندی پتر تیری اندر میرے نال میرے بچوں میرے بزرگوں صبر بنا دکھ ٹال دے نہیں صبر دکھاں دا دارو اج صبر بنا وچ مصیبت کوئی نہیں بندا بارو والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اللہ دا قرآن کہندا اللہ کدی لاد دے کے ازماندا ہے کدی بچے لے کے ازماندا ہے کدی پھلاں دے کانٹے دے کے ازماندا ہے کدی باغ دے پھل پودے دے کے ازماندا ہے اللہ دے کے بھی ازماندا ہے او کچی وڈے اونوں روک کوئی نہیں سکدا او پکی وڈے اونوں روک کوئی نہیں سکدا ترجمہ کراں نا ایتھوں ٹرن جنازے گبروਆਂ دے گل پین لباس فقیراں دا ایتھے رونا پوے شہزادیاں نوں اتھے مندہ حال وزیران دا تدبیران دے چارے نہیں چل دے جدو تیر وجے تقدیران دا سلیم دا بچہ پوت ہو گیا اے دے خامن دے آن دا ٹیم اے دے خامن دے آن دا ٹیم انہیں بچے دی کمرہ دی میت تے کپڑا پا کے کمرے چ رکھیا دروازہ کھولیا بسم اللہ کہہ کے مسکرا کے ویکھیا اور سنو لوگو سنو صبر دی انتہا دساں پتر دی میت رکھ کے مسکرایا نہیں جاندا تے پھر ماں کولوں کیویں مسکرایا جاندا ہے پتر دی میت رکھ کے خاوند دا دروازہ کھولیا آندا میرا پتر کتے ہے کہندی اللہ والے اگے نہ زیادہ حرام وچ تینا بھی سوں گے آقا کو گدا کی تے روٹی پانی کھوایا سویرے خاوند آندا ہے میرا پتر لے آنا کہندی وے کرما والے آؤ جے کسے کول مانت لئی ہوئے انہوں واپس دینی چاہیے کہ نہیں کہندا بالکل دینی چاہیے کہندی راضی خوشی دینی چاہیے لڑ کے کہندا راضی خوشی دینی چاہیے کہندی اللہ نے پتر مان دتا سی انہیں رات دا واپس لے لے یہ خامد نے اتنا غصہ آیا پر صبر دا دامن نہیں چھڈیا کہ تو رات میرے بچے دی پتروں موبائل چھوڑو اور گفتگو سن اللہ دا واسطہ بڑی قیمتی گلاں بچیو کوئی کڑی ہوندی ہے جڑی قبولیت دی ہوندی تے ہر ویلے دھیان او دے دربار چ رکھیا ہن ذرا سنو دھیان نال ام سلیم کی کہندی اللہ نے واپس لے لیا پتر خاوند نے تھپڑ نہیں ماریا سنو بیوی نو تھپڑ مارنے والوں تے میں سساں نو وی کہاں گا پینو جڑیاں چھتاں تے سوندیاں پیاں جے کدی بہو دا زیور نہ پھڑیا جے ادیاں سساں میں ویکھیا بہو دا زیور قبضے چ رکھ دیاں نے جان لگے انہاں دے بیگ وی چیک کر دیاں نے میں اپنی بہن نو کہاں گا بہنے بہو دا زیور قبضے چ رکھ دیئے اپنی جان دی بازی لا کے تیرا پوترا جم دی یہ سونے کی کات کیا ہے یہ کیا عورت کی شان ہے یہ دیکھیں جنت میں بابا جی آدم بیٹھے تے اللہ پاک فرماندے نے آدم پریشان بیٹھا ہے ہوئی جنت وچ کبھی جنت چ کوئی پریشانی ہونی او جنت جی دے وچ پریشانی کوئی نہ بولو پریشانی ہے گی تے بابا جی جنت چ بیٹھے پریشان اللہ پاک فرماندے نے آدم پریشان کیوں تے کائنات دے سردار نبی نے فرمایا بابا جی آدم پتہ کی آندے نے اللہ میرا جنت چ جی نہیں لگدا کہ جی دا مان سکون والی جگہ آندے میرا جی اچھی بولو تے بابا جی دے کبھی پسلی چ اللہ نے حوا پیدا فرمائی تے آندے نے ماں ہاذا یہ کی ہے اللہ کہندے نے آدم یہ تیری بیوی ہے یہ تیرا دل لائے گی یہ تیرا سکون ہے میں کائنات چ زمین تے اگر کوئی چیز بھیجی سکون والی تو انہوں عورت کہتے جڑی مرد دے سکون واسطے پیدا ادا مطلب ہے
जन्नत भी बाबा जी नू औरत तो बिना सोहनी लगी। जन्नत च आके औरत ने दिल लाया तो अपनी बहू नू जेवर ना तोल दिए भैने। और लफज लिख लो, जिहड़ा बंदा अपनी बेगम नू थप्पड़ मारदा है चलिया तेनू की पता है इस औरत दी शान की। इस औरत नू अल्लाह पाक ने की शान ना नवाजिया। फरमाया नबी पाक ने अल्लाह ने जमीन ते को काम दी चीज भेजी तो दा ना औरत। कलमा पढ़ के दसो अजकल नौवां दे जेवर सस्सां कब्जे च रख दियां कि बल्कि कहदियां ने इनू पैसे थोड़े जे फड़ाई। हाँ हाँ जी, इनू थोड़े जे पैसे दई बाकी मैनू फड़ाई। ते अपनियां धियां विआहण ते आंदियां जांदियां हुकूमत मिल च अन्ना वंडे शरीनियां भौं भौं अपने भैने। जेड़ा कानून अपनी धी ली ओही अगले ली समझ। बहू दी तलाशी ना लिया कर ते बहू ना भी जुल्म भी ना करया कर, जेवर भी ना खोया कर। भट्ट पवे सोना जेड़ा कन्ना नू खाए उस सोने दा की फायदा है। जेड़ी नौ पाउण वाली ओही दुखी। इत्थे घरां दे घर बिगड़े, टब्बरां दे टब्बर बिगड़े, सबर है ही नहीं, खबर शुक्र दा ना नहीं। जेड़े वाले कमली वाले दा गुलाम अबू तला अंसारी सहाबी नबी पाक को जाके कहंदा सोनिया अज मेरी बीवी ने ऐ कम कीता वे। कमली वाले महबूब रूहानी बाप सी अपनी धी नू बुलाया। मेरे नबी आंदे ने उम्मे सलैम दस तेरे खामद ने शिकायत लाई है। ये आंदा वे मेरी बीवी नू दुख नहीं, मेरा बच्चा मोया ते ने दसिया नहीं ते मां दियां अखां डुल पईयां। आंदी है सोनिया मावां तो वध दुख किनू हो सकदे, मावां तो वध बच्चियां दे दुख किनू हो सकदे। पुत्र छोड़ मोबाइल, तेन मैं किन्नी दफा कहा गुफ्तगू सुन। तू चाहना मैं तेरी कोई बेइज्जती करा, कोई 2 मिनट तेरे ते लावां, पर मैं चाहता नहीं तेरी मूरत इंजदी नहीं गया। बड़ी वड्डी गल है नहीं बैठे जरा गुफ्तगू सुनो ध्यान ना मेरे बच्चों। अल्लाह वास्ते ध्यान कर लिया करो, मोबाइल ना विच खुबे रहिंदे जे छड्डो इनू। उस अल्लाह वाल सरगी दा वेला ध्यान कर। 1 वजा है अल्लाह मुहम्मद दा वेला है, केड़े वेले कबूल कर लेंदा ते ओदे वल वेख। हुण मैं तेनू बार बार नहीं कहना तुर मैं अल्लाह ना तेरी शिकायत लाउणी, क्योंकि मेरी लैन ओदे नाल है। अल्लाह के मैं तेरी शिकायत लाउणी है, जरा गल सुनिया जी। ते जिन्नू ओने पकड़ लिया ना इन्ना बतशा रब्बिका ला शदीद, ओदी पकड़ बड़ी दर्दनाक। अल्लाह सानू अपने कहर तो बचाए, सारे आमीन कहो। अल्लाह अपने कहर तो बचाए। नबी पाक दे कोल उम्मे सलैम बोलो जज्बाती होई। अजकल दियां होंदियां परे दे विच झूठ बोलदियां मेरा मुंह ना खलाई, मेरा मुंह ना खलाई। सही गल है, परे च बहिंदे ने भाईवाल साहब आन के ते उत्थे बीबियां भी आउंदियां बंदे भी आउंदे ते फिर बीबियां नूं आंदे ने भी हाँ जी तुसीं दसो। आंदी जी मैनू सबर ही चंगा है, जे मैं मुंह खोले ने मुंह विखाउण जोगा नहीं रहना। तो बंदा फिर बोलदा है मेरा भी मुंह ना खलाई, मेरा भी मुंह ना खलाई। खोल भी लेंदे ने फिर आंदे ने मेरा मुंह ना खलाई। अदालत दे विच नहीं तुसीं वेखिया किड्डे बेसबरे हुंदे ने। बीवी दे केस करके आंदे ने 20 तोले सोना लै गई। बल्ले तू सेठ आबद दे नाल रहना है ना, 20 तोले सोना तू पाया है, तू सांभ के रखे। वो चलियो सबर करो, अपने घरां नूं जाड़ो ना, अपने घर दी हिफाजत करो। अल्लाह सब दी हाज़री कबूल फरमाए। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल्लाकिबातिल मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला रसूलिन नबील करीम। या रहमान या सलाम या जबार या क़हार या काज़ी अल अजात या अल मुश्किलात। अल्लाह सबकी मुश्किलें आसान फरमा। मौला ए तेरा घर है इसको आबाद फरमा। भाई ने मस्जिद च जगह थोड़ी है बाहर जलसा रखे, अल्लाह तो उस मस्जिद नूं आबाद फरमा। मौला ISI FIA IB स्पेशल ब्रांच रेंजर 1122 ट्रैफिक वार्डन अदलिया सेनेट कौमी असम्बली मुल्क पाकिस्तान के तमाम इदारों की खैर फरमा। ऐ अल्लाह कर्जदारों के कर्जे दूर फरमा, मर्जदारों की मर्जें दूर फरमा। अल्लाह जितने बेरोजगार बैठे सबको अच्छे से अच्छा रोजगार अता फरमा। सल्लल्लाहु। ये आज का भैया चलाई जरा